زندگی دے سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لا رہیا پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ منگو جو تھوڑا، او دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، او تیرا خدا اے، او میرا خدا اے۔ تے دنیا دے وچ لجپالی دی تصویر دا نام حسین اے، تے اسلام دی دراصل دنیا دے وچ تشہیر دا نام حسین اے۔ تے جیہڑا کفر دے سینے وچ کھبا، اوس تیر دا نام حسین اے۔ تے سجنو، کداں نہ میں مان کراں، میرے پیر دا نام حسین اے۔ اور تھاں تھاں رب دی رحمت وسدی، کردا نور سویرے، تے اج وی ساڈے پنڈ وچ آؤندا دیکھ سرور سویرے۔ تے میں سنیا جد پتراں پڑھیاں پاک نبی دیاں نعتاں، تے اللہ اللہ کردا سی ہر رکھ دا بور سویرے۔ تے اوہدا ورد پکاؤندے پنچھی چوگاں نئیں اڈ جاندے، اوہدی آس تے ٹر پیندے نیں سب مزدور سویرے۔ تے رب سلامت رکھے سندھو چانن ساڈے پنڈ دا، رب کرے نہ ہون کدی وی ساتھوں دور سویرے۔ اور انتہائی شکریہ دے نال چک نمبر 471 دے وسن والیاں نوں کردے آں سلام۔ کبڈی دا کھیڈ میلہ اور اس مبارک پیر حضرت سید ریاض احمد شاہ اور شہزادہ گدی نشین دربار عالیہ محترم جناب پیر سید شہزاد احمد شاہ جی، انہاں دی زیر نگرانی پیر اعجاز احمد شاہ جی، جناب ویلکم جی آیاں نوں، خوش آمدید۔ جناب دیاں محبتاں دی وجہ توں کبڈی دا کھیڈ میلہ لگیا۔ زیر انتظام عزت مآب جناب جگا گجر ویر، بہت شکریہ۔ حسن گجر صاحب، بہت شکریہ۔ پالی گجر ویر دیاں محبتاں، ہنانی گجر، مالک سوہنا چڑھدی کلا دے وچ رکھے۔ علاقے دا منیا پرمنیا کبڈی دا اک تھم ریڈر، جیہڑا کہ بہت وڈی انجری توں بعد کم بیک کیتا گراؤنڈاں دے وچ۔ انشاءاللہ اج ہنانی گجر دیاں ریڈاں ویکھن نوں ملن گیاں۔ اور اک واری ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ چک نمبر 442 وڑیچاں، 442 وڑیچاں دی ٹیم اور 463 آ گئی ٹیم گراؤنڈ دے وچ۔ ابرار مرحوم دی ٹیم گراؤنڈ دے وچ، چوہدری لقمان جٹ، چوہدری فیاض وینس دے پنڈ دی ٹیم میدان دے وچ اتری۔ اک واری مارو ذرا تاڑیاں۔ زندہ باد عمران وینس صاحب۔ ویکھیا جے ذرا، کبڈی لگی جے پھبن کہ کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدیاں پٹاں تے اج مور پیلاں پاؤگا۔ ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں اج ہوندیاں نیں کس دیاں پوریاں۔ آ گئی 471، صدقے، صدقے، صدقے۔ ایس ٹائم ٹیم آ گئی میدان دے وچ۔ طلحہ جٹ، نوجوان پچھے پچھے شانی، زندہ باد، زندہ باد۔ ٹیم میدان دے وچ نوجوان پالی گجر، اوہدی ٹیم گراؤنڈ دے وچ آ گئی آ۔ اور ریفری صاحبان اپڑو، ایدھر میرا ویر عدنان باٹھ کھڑا سی، گراؤنڈ دے وچ آ جاوے اپنی وسل لے کے۔ عدنان باٹھ بھرا جی، ریفری پینل جیہڑا وی گراؤنڈ دے وچ پہنچ جے، بڑی مہربانی۔ ریفری سارے گراؤنڈ دے وچ اپڑو۔ لو جی، ٹیم 447 حسین کبڈی کلب اور 463 دی چھوٹی ٹیم۔ لو جی، ٹیماں دوویں ریڈی آ۔ 447 تے 463۔ ایہہ 47 تے 71 چھوٹی ٹیم آ، 71 دی چھوٹی ٹیم آ بئی۔ 447 تے 71۔ لو جی، ساڈے انتظامیہ کمیٹی محترم جناب کالا گجر ویر، بہت شکریہ جی۔ جناب چوہدری علی رضا گجر، علی رضا عرف جگا گجر جناب، بہت شکریہ۔ ندیم گجر بھرا، بہت شکریہ جی۔ حسن گجر، پالی گجر جناب، بہت بہت زیادہ شکریہ۔ جناب ندیم عرف ننا پیر، زندہ باد۔ جناب رانا اشفاق صاحب، بہت شکریہ۔ رانا متنصر صاحب، بہت شکریہ جی۔ رانا ریحان صاحب، بہت شکریہ جی آیاں نوں جی۔ اج دے ساڈے مہمان خصوصی عزت مآب محترم جناب چوہدری تنزیل صاحب، بہت شکریہ۔ امتیاز گجر صاحب، بہت شکریہ جی۔ جناب اوہناں نال نال اور چوہدری تنزیل مختار گجر صاحب یو کے والے جناب، اوہناں دے نال نال چوہدری ساجد صدیق گجر صاحب انشاءاللہ ساڈے اج دے ہون گے مہمان خصوصی۔ بہت زیادہ شکریہ۔ ذرا زبیر ملہی بھرا گراؤنڈ دے وچ ٹائم نال ہی آ گیا، تیری ٹیم دا میچ تاں ہے نہیں اجے۔ لؤ جی، ٹیماں دوویں ریڈی آ۔ ریفری صاحبان اپنو ذرا وسل ماریے۔ چھوٹے میچ توں بعد پہلا مقابلہ 463 اور 442 وڑیچاں۔ اور پالی بھرا، بارش دا موسم آ، میچ ذرا کہ جلدی کلوز کریو چھوٹے، فیر وڈے میچ وی کراؤنے، فیر رولے رپے پے کے تے میچ لیٹ ہو جاندے آ۔ جی بھائی، لو جی، ایدھرلے پاسے پہلی کبڈی پین لگی اور عرس مبارک حضرت پیر سید ریاض احمد شاہ، محترم جناب پیر سید شہزاد احمد شاہ جی، پیر سید اعجاز شاہ صاحب، اوہناں دی زیر نگرانی۔ لو جی، پھبیا کبڈی دا کھیڈ میلہ، پہلی ریڈ، نمبر ہویا جی ریڈر دے کھاتے اور استاد منور غوث وی اپڑ گیا جی۔ جناب بہت شکریہ جی، زندہ باد۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے پالی بھرا اک منڈا بھیجیں۔ اور زین کبڈی کلب دا وی اک منڈا آ جاؤ۔ ایہہ آ منڈا سنین، نمبر ہو گیا جی ایس ٹائم 471 دا، نمبر ہو گیا جی 71 دا۔ اور زین کبڈی کلب والے اک منڈا بھیج دیو، منٹ، ایہہ 2 منٹاں واسطے بھیج دیو بس۔ چل وی شہزادیا پا کبڈی اگے زبیر ملہی۔ چل وی پنڈ 133 پنواں۔ آ گیا استاد پالی گجر دا شہزادہ، استاد شہباز علی بندیشے دا۔ آؤ لگا ای منڈا زبیر ملہی۔ 24 گھنٹے جم چ لنگھدے اس منڈے دے۔ صدقے، صدقے استاد شہباز بندیشہ، عاطف یعقوب چیمہ، بلال بندیشہ، مرزا مجاہد۔ دیکھیا جے، او چمبڑ گیا فیر اک واری ملہی، نمبر تے ملہی دا۔ میں تے غلط کریا۔ اچھا۔ چل وی کبڈی پاؤن واسطے منڈا آ گیا میدان دے وچ شاما کمبوہ۔ چل وی کبڈی، کبڈی، کبڈی الاپ دا میدان دے وچ۔ ایدھرلے پاسے زین کبڈی کلب 447 والا منڈا چمبڑیا فیر اک واری۔ لکھ دوالے باہواں، پر اوکھیاں اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر ریڈر دا، نمبر تے ایس ٹائم 471 دی ٹیم دا، ہنانی گجر دی ٹیم دا۔ کبڈی پاؤن واسطے زین گجر۔ چل وی شہزادیا پا کبڈی، ٹر پیا منڈا کبڈی پاؤن واسطے۔ چھولے چھولے پباں دے نال کہ پٹاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ زید گجر لگا، لیکن نمبر ریڈر دا، نمبر تے ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا تریا میدان دے وچ۔ چل وی شہزادیا پا کبڈی کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار چکدے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ آ بھانا، آ بھانیا، او صدقے، صدقے، جاندا ای بھانا فیر اک واری، جاندا ای ہیکم تیرا۔ اودھرلے پاسے کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ ٹر پیا۔ کبڈی پاؤن واسطے 47 والا گبھرو پاؤندا پیا کبڈی کہ کھیڈدا کبڈی اتوں کردا وا نخرا، کھڈاریاں دے وچوں آ سٹائل یارا وکھرا، وکھرا، وکھرا۔ طلحہ گجر، طلحہ گجر، گجر، لیکن نمبر آ سمیں ریڈر دا جی۔ نمبر ریڈر دا۔ چل وی رانا حسنین، راجپوت قوم دا شیر، بول دتا دھاوا میدان دے وچ۔ رانا، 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 اگلے پاسے چار جاپھی۔ آ چمبڑ گیا منڈا فیر اک واری، گتھم گتھا ہو گئے دونے۔ وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہی کھڑو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ نمبر ایدھرلے پاسے کیہدا جی نمبر؟ ایس ٹائم ٹک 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 کردی گھڑی، 30 سکنٹاں دا ویلا بیتدا۔ نمبر ایس ٹائم جاپھی دا، نمبر ایس ٹائم جے جاپھی دے کھاتے، نمبر 447۔ چل وی شہزادیا پا کبڈی، اگلیاں دوویں ٹیماں ریڈی ہو جاؤ جی۔ 463 لقمان جٹ دی ٹیم بئی ریڈی ہو جاوے اور 442 بھائی عمران وڑیچ بھائی دی ٹیم گراؤنڈ دے وچ آ جاوے۔ انشاءاللہ 4 تے 5 تریک والے دن 442 والے جیہڑا گراؤنڈ آ نا، 442 وڑیچاں دے وچ بئی جیہڑا سٹیڈیم آ، اوہدے وچ میچ ہونا 4 تے 5 تریک انشاءاللہ آؤن والے مہینے دی۔ اودھرلے پاسے پے گئی طلحہ گجر نال پے گئی اوہ جپھی۔ آ پا گئی طلحہ گجر جمور نا۔ بہت زیادہ شکریہ اپنا ویر پالی گجر دیاں محبتاں دا بہت شکریہ۔ حسن گجر صاحب بہت زیادہ شکریہ جی۔ محترم جناب کالا گجر بھائی بہت شکریہ۔ چوہدری علی رضا عرف جگا گجر صاحب، جناب چوہدری ندیم عرف ننا پیر صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ جناب رانا شفاق صاحب بہت شکریہ، رانا متنصر صاحب بہت شکریہ جی، اور رانا ریحان صاحب بہت بہت زیادہ شکریہ محبتاں دا۔ نمبر ہو گیا جی ملک عمر دا، نمبر ہو گیا ایس ملک عمر دا، ملک راشد دا بھانجا ایہہ منڈا۔ کبڈی پاؤن واسطے منڈا اودھرلے پاسے فیر تر پیا میدان دے وچ۔ کبڈی، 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 لاپتہ زین گجر تے ملی، ملی۔ اک نمبر گجر دا، نمبر زین دا۔ کبڈی پاؤن واسطے ایہہ یار منڈا چھوٹا دلہ، ایہہ 65 کے جی بھار دا دلہ پاؤندا کبڈی میدان دے وچ۔ اگلے پاسے چار جافیاں دے وچوں کیہڑا منڈا نکل کے لگدا؟ ایہہ آ چھوٹا دلہ، دلے نے تاں مٹیو مٹی کرتا گراؤنڈ نوں۔ دلے دیاں بھاجاں تگڑیاں، دھکے، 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 دھکے۔ ایتھے رکھ، نمبر دلے دا۔ دلے دے سر چ مٹی پائی جانا، ساری دیہاڑی نہیں سی لگدی ایہدے تاں۔ نمبر دلے دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری سک بلی کبڈی دے اپر تیار۔ تر پیا میدان دے وچ، ملی کولوں بھج بھج جاندے آ۔ کہندا بھجنا جان چھڈا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جد میل پے جے۔ کی مجال آ بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ تے زلفیں نکل سب کھڑمستیاں جاندیاں نے، نک ہونٹھ تے جدوں نکیل پے جے۔ طلحہ گجر لگا سی لیکن نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے رانا حسنین۔ چل وی رانا حسنین دی پیندی کبڈی کہ کھیڈدا کبڈی اتوں کردا حد کری جاندا اے، اپنے سریر نالوں ودھ کری جاندا اے۔ او آ گئی او 442 وڑیچاں۔ زندہ باد، زندہ باد ریحان جٹ دی ٹیم۔ صدقے جاواں ٹیم میدان دے وچ، اک واری تاڑیاں مارو۔ پچھے پچھے آ گیا منڈا فیر نویں سمندری والا، آ گیا رانا مہری۔ زندہ باد میاں مہری کہندی دنیا۔ قمر عباس کبڈی کلب۔ چل وی ملک عمر آ گیا کبڈی پاؤن واسطے، ملک عمر میدان دے وچ۔ چل وی ملک عمر پا شیرا کبڈی۔ ٹیکتا دھرتی ماں نوں متھا، سچے رب نوں من وچ دھیاؤندا، پٹاں تے ماردا تھاپی۔ اور ادھرلے پاسوں منڈا نکل کے لگیا کھبے کراس والا منڈا، دھون تے رکھی گاڈر ورگی بانہہ۔ صدقے، صدقے، اکو جیہیاں نکراں، ایتھے جوانیاں بھنڈیاں۔ ملک عمر، راشد ملک انٹرنیشنل کبڈی کھڈاری دا بھانجا منڈا نمبر دا کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر ثاقب علی۔ چل وی ثاقب شیرا پا کبڈی۔ آ گیا منڈا میدان دے وچ۔ ادھر آہد ہونے وی آ گئے، پورے قائم آ بئی اج۔ آہد وی آ گیا، پورا قائم اج میدان دے وچ۔ استاد عمران وڑائچ دی پگ دا شملہ۔ ادھرلے پاسے لگے زبیر ملی، ایہہ لگے ملی، ملی پنواں والا، پنواں والا ملی، استاد شہباز بندیشے دا ملی۔ صدقے جاواں، نمبر ہو گیا جی ایس ٹائم ریڈر دا۔ ملی مسے بچیا بوتی جو۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا چھوٹا دلہ، مشکی رنگ، رنگ مشکی تے کھنگ خشکی، ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ توں لبھدی پھریں بزار کڑے، ایہہ سودا نقد وی نہیں لبھدا۔ توں لبھدی پھریں ادھار کڑے، منڈا چھالاں مار مار لنگھدا۔ ایہنوں چھوٹا دلہ ایویں نہیں کہندے، بھاجاں پوریاں۔ ایتھے نمبر جافی دا، نمبر تے جافی دا۔ مٹی اینی اڈ گئی، دلے نوں وکھیا ای کوئی نہیں۔ دلے نوں دور دی عینک چاہیدی آ۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ زین گجر، اگلے پاسے رانا آ چمبڑے نکل کے منڈا طلحہ گجر لگا اے، طلحہ گجر لگا، لیکن نمبر ادھرلے پاسے زین دا۔ 463 دی ٹیم گراؤنڈ چ آ جاوے۔ بھائی لقمان جٹ بھرا جی، ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 463 دی ٹیم گراؤنڈ تے آ جاوے۔ رانا سفیان ادھر آ گئی ٹیم، آ گئی۔ ویجی قصائی اور دانش وینس۔ چل وی ادھرلے پاسے رانا حسنین آ گیا، رانا حسنین۔ ادھرلے پاسے ابرار وینس کبڈی کلب the coach, international kabaddi کھڈاری لقمان اسلم وینس۔ اور نمبر جاپھی دا جی، نمبر ہو گیا جاپھی دا۔ ادھرلے پاسے نمبر جاپھ لین دے کھاتے جی۔ جی ہو، ادھرلے پاسے لگا طلحہ گجر، طلحہ گجر لگا، لیکن نمبر ریڈر دا جی۔ لو جی، آخری اک اک کبڈی، آخری۔ استاد منور غوث دی وسل، آخری اک اک کبڈی۔ لو جی، آخری کبڈی پاؤن واسطے چھوٹا دلہ آ گیا، چھوٹا دلہ میدان دے وچ۔ چل وی مان متیے روپ گمان بھریے، انکھیلیے شہر شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منترو مول نہ کیلیے نی، باجھ منترو مول نہ کیلیے نی۔ نمبر لین آؤٹ کہندے ہویا تے فیر پوائنٹ ملنا وا جے، لین ٹچ آ تے کوئی پوائنٹ نہیں۔ نمبر ادھرلے پاسے نمبر ہو گیا جی دلے دا۔ کبڈی پاؤن واسطے زین گجر۔ چل وی شہزادیا پا کبڈی۔ ادھرلے پاسے گجر دی کبڈی آ۔ دو، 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 ڈبل ٹچ، نمبر زین گجر دا۔ ہیڈر کرن لگا سی ملی، لیکن گل نہیں بنی۔ آ گئے رانا سفیان، 463 دی پاک پوتر دھرتی۔ ساتھ منڈے دا لقمان جٹ، ٹیم میدان دے وچ۔ ادھر طلحہ انصاری، بھیجی قصائی، دانش وینس زندہ باد، بھالو وینس زندہ باد۔ ادھرلے پاسے کہندے کدھر چل گیا جناب ساڈا بھائی لقمان اسلم وینس دی ٹیم؟ جیتا وینس کتھے آ بھائی جی؟ اج اوہ نہیں نظر آ رہیا میدان دے وچ۔ منا 66 والا اوہ وی آؤن لگا جی۔ لو، 471 دے 10 آ تے 47 دے وی 10۔ ٹائم تھوڑا سی، اس واسطے میچ ختم کرتا آ۔ موسم نہیں نا، اتوں ڈھلا مٹھا جیہا موسم آ، تے تاں کر کے برابر ہی روک دتی کبڈی۔ اور جناب محترم عزت مآب پیر سید ریاض احمد شاہ جی اور نال نال پیر سید شہزاد احمد شاہ صاحب، جناب محترم پیر اعجاز احمد شاہ جی، سالانہ عرس میلہ پیر سید ریاض احمد شاہ صاحب، جناب بہت زیادہ شکریہ اوہناں دیاں محبتاں دا۔ محترم جناب ساڈے انتظامیہ کمیٹی، جناب پالی گجر ویر، حسن گجر صاحب، بہت زیادہ شکریہ جی۔ جناب زیر انتظام عزت مآب جناب چوہدری کالا گجر، جناب اوہناں دے نال نال چوہدری علی رضا عرف جگا گجر صاحب، جناب چوہدری ندیم عرف ننا پیر صاحب، جناب رانا اشفاق صاحب، محترم جناب عزت مآب رانا متنصر صاحب، رانا ریحان صاحب، بہت بہت زیادہ شکریہ جی۔ اور انشاءاللہ ساڈے اج دے مہمان خصوصی اور نال فائنل دے مہمان خصوصی چوہدری تنزیل مختار گجر صاحب یو کے والے، ساڈے فائنل دے مہمان خصوصی چوہدری ساجد صدیق گجر صاحب۔ اور چوہدری ساجد صدیق گجر جناب، بہت زیادہ شکریہ جی۔ رانا محمد عارف صاحب دبئی والے جناب، بہت زیادہ شکریہ، جنہاں نے پوری ٹیم نوں کٹ سپانسر کیتی آ 471 دی رو۔ جناب 471 دی ساری ٹیم نوں کٹ سپانسر کیتی جناب رانا محمد عارف دبئی والے، اوہناں نے پوری ٹیم نوں کٹ دتی آ، پالی گجر، نینی گجر دی ٹیم نوں۔ لو جی، پہلی کبڈی لا گیا جی میدان دے وچ۔ پہلی کبڈی پاؤن واسطے منڈا بھائی لقمان۔ اک منٹ۔ لو جی، پے گئی پہلی کبڈی دے اپر، منڈا فیر تیار۔ اگے 442 وڑائچاں دے چار تھم۔ صدقے جاواں، کیہڑے منڈے نوں ماردا ٹچ۔ چاراں جاپھیاں دی گھمدی چین دے وچ، او لگا ای مہری، لگا ای مہری، پھیرے کرے۔ اک نمبر عدنان باڑ دی وسل، نمبر جاپھی، نمبر ریڈر دا جی۔ لو جی، نمبر ہو گیا لالے طیب دا، لالا سیف اللہ، لالا عبید اللہ، لالا تنویر، لالا صغیر، اللہ جنت چ گھر دیوے لالے صغیر نوں۔ اوہناں دا بھتیجا لالا طیب زندہ باد، لالا طیب کمبوہ زندہ باد جی۔ پہلی ریڈ ہو گئی جی کلیئر، پہلا پوائنٹ 463 دا۔ اور 42 دا اک منڈا میرے کولے آیا 2 منٹ واسطے۔ اوہ منڈا جیہڑا اوہ وارم اپ کرن ڈیا، اک منڈے نوں بھیجیو تسی۔ نمار، میسی آ، میسی نوں نہ بھیجیں۔ لو جی، کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ، پھیرے کرے۔ 442 وڑائچاں دی دھرتی ولوں کردا نمائندگی۔ لگا ای 2 نمبر توں نکل کے منڈا فیر میدان دے وچ۔ کی کردا منڈا ایدھرلے پاسے ویکھ ذرا۔ نمبر 1-1 برابر، کوڈی 1-1 نمبر برابر۔ پئی اک نمبر ہویا جی 463 دا۔ اک اودھر آ گیا چھندا فیر میدان دے وچ، آ گیا چھندا گجر میدان دے وچ، کبڈی پاؤن واسطے تر پیا۔ صدقے جاواں اگلے پاسے۔ چل وے آیا منڈا چھندا گجر، چھندے گجر دی پیندی ریڈ میدان دے وچ۔ چل وے شہزادیا، ایتھے پتہ لگنا ای او کھادیاں خوراکاں تے کیتیاں کسرتاں دا۔ دوجے ہتھ فیر مہری لگا، لیکن نمبر چھندے گجر دا، نمبر ہو گیا چھندے گجر دا۔ سکور بورڈ وی لاتا اوتھے، پورا سواد آؤ۔ چل چل ساما چل۔ لو جی، ہو گیا فیصلہ، پین لگی اے کبڈی۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا ساما، آ گیا ساما 442 وڑائچاں دی دھرتی دا، آ گیا استاد عمران دی پگ دا شملہ۔ کبڈی پاؤن واسطے میدان دے وچ ایدھرلے پاسے منڈا 2 نمبر توں نکل کے فیر چمبڑیا، فیر اوہی منڈا لگیا، لیکن ساما آیا، منڈا ساما ماردا جاندا چھالاں، جیویں جٹ چھٹالے دیاں کرماں ماردا۔ نمبر ہو گیا جی ساما دا۔ کبڈی پاؤن واسطے لالا طیب کمبوہ۔ چل وی شہزادیا پا کبڈی۔ آ گیا منڈا لالا طیب کمبوہ۔ کبڈی، کبڈی، کبڈی کردا میدان دے وچ۔ اگلے پاسے حماد، آ لگا ای منڈا نکل کے پھیرے کرے۔ سعود لگا ای، آ لگا ای سعود۔ ایہہ آ منڈا 442 وڑائچاں والے استاد عمران دا شاگرد۔ نمبر ہو گیا جی طیب کمبوہ دا۔ داؤد۔ ایہہ آ منڈا داؤد، صدقے داؤد۔ اودھرلے پاسے کبڈی پا گئی فیر میدان دے وچ۔ چل وی شہزادیا پا کبڈی۔ آ گیا میدان دے وچ۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں بانہاں انج کھلاردا ایں جیویں پنکھ کھلارے موراں نیں۔ آ لگا ای دانش بینس، بینس لگا ای، بینس لگا ای اودھرلے پاسے۔ ایدھرلے پاسے منڈا فیر پھڑدا فیر منڈا، لیکن نمبر ریڈر دا، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے چھندا گجر آ گیا، چھندا میدان دے وچ۔ جناب، بہت شکریہ ایہناں ویراں دی محبتاں دا جنہاں نے ٹورنامنٹ کرایا۔ جناب پالی گجر، بہت شکریہ جی۔ جناب چوہدری کالا گجر، حسن گجر صاحب، بہت شکریہ۔ علی رضا عرف جگا گجر صاحب، بہت شکریہ جی۔ جناب ندیم گجر صاحب، بہت شکریہ جی۔ ندیم عرف ننا پیر ساڈا ویر، بہت شکریہ۔ جناب رانا شفاق صاحب، ایہناں دی محبت آ جناب، نال نال جڑے۔ جناب رانا مدثر صاحب، بہت شکریہ جی۔ رانا ریحان ویر، ایہناں نے پلہ خرچ کیتا اور کبڈی کرائی بابیاں دے میلے تے۔ سالانہ عرس میلہ حضرت پیر سید ریاض احمد شاہ صاحب، گدی نشین دربار عالیہ، جناب پیر سید شہزاد احمد شاہ جی، پیر سید اعجاز احمد شاہ، زندہ باد۔ پے گئی کبڈی فیر میدان دے وچ، آ پیندی کبڈی، لیکن نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ لؤ جی، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا طیب کمبوہ، آ گیا میدان دے وچ لالا طیب۔ اور جناب محترم عزت مآب چوہدری ساجد صدیق گجر صاحب ساڈے مہمان خصوصی، جناب رانا عارف صاحب، جنہاں نے دبئی والیاں نے پوری کٹ سپانسر کیتی، اور ساڈے فائنل دے مہمان خصوصی جناب یو کے والی شخصیت جناب تنزیل مختار گجر صاحب، جناب بہت بہت زیادہ شکریہ۔ انشاءاللہ ساڈے ہون گے فائنل دے مہمان خصوصی۔ اودھرلے پاسے منڈا لگا ای مہری، نورپوریا مہری لگا ای، نورپوریا مہری لگا، لیکن اودھرلے پاسے نمبر 442 وڑیچاں دا، نمبر استاد عمران دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر تر پیا میدان دے وچ۔ پٹاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو آ؟ اگے رانا، رانا، اوہ لگا ای منڈا فیر دانش، دانش، دانش وینس۔ صدقے۔ آہ منڈا لگا ای دانش وینس۔ استاد منور غوث دی وسل دسوگی کہ نمبر کیہدے کھاتے جاندا آ۔ نمبر کیہدا جی؟ نمبر آ سب۔ استاد منور صاحب، نمبر جاپھی دا جی، نمبر جاپھی دا۔ آ جناب محترم پیر سید اعجاز احمد شاہ جی، پیر سید شہزاد احمد شاہ صاحب، ساڈے اج دے لجپال پردھان شخصیت جناب جی، بہت زیادہ شکریہ جنہاں دا تھاپڑا ساڈی کنڈ تے۔ اور کبڈی دا آپاں فیر میلہ لایا پیراں دے میلے تے۔ حضرت پیر سید جناب پیر سید ریاض احمد شاہ صاحب، سالانہ عرس میلہ جناب کبڈی دا کیتا گیا پربند۔ محترم جناب جنہاں دے چھتر چھاویں کبڈی دا انتظام کیتا گیا جناب، بہت زیادہ شکریہ۔ پیر سید شہزاد احمد شاہ صاحب، پیر سید اعجاز احمد شاہ صاحب، ساڈی لجپال پردھان شخصیتاں جناب آل نبی اولاد علی، ذکر گوشہ بتول نواسہ رسول پیر سید شہزاد احمد شاہ صاحب، پیر سید اعجاز احمد شاہ صاحب جناب، بہت زیادہ شکریہ آمد دا۔ اور سالانہ عرس میلہ حضرت پیر سید ریاض احمد شاہ جی، بہت بہت زیادہ شکریہ۔ لؤ جی، تھوڑی جیہی کنفیوژن، تھوڑی جیہی ٹائم آؤٹ لیا وا، کوئی رولا پینڈنگ رکھ لو پوائنٹ اور کوڈی شروع کر دیو۔ پوائنٹ اوتھے ہی۔ بھائی سکور جیہڑا بندہ لکھدا، ایدھرلی سائیڈ تے آ کے کھڑ جے، ایدھرلی سائیڈ۔ بہت شکریہ، ٹھیک ہے۔ آکاشی وی پی نے کنفرم کیتا، کہندا سائی the point آ۔ چلو ہن تے کھیڈ لو فیر۔ ایہہ بندہ جھوٹھ نہیں بولدا، کتھوں چل کے آیا بھلا؟ 452 رحمے شاہ توں۔ ایہہ بندہ جھوٹھ بول ہی نہیں سکدا۔ اوہدی من لو۔ چل وی کبڈی پاؤن واسطے چھندا گجر آ گئے۔ چھندا میدان دے وچ کہندا، گھٹ کے پھڑ لئیں جین جوگیا، میں وی تیری بانہہ وی تیری، کالی بھوری وچھی والی، سجر سوئی گاں وی تیری۔ لگا ای مہری، آؤ لگا ای مہری، فیر مہری نکل کے لگا ای۔ ایتھے نمبر ہو گیا جی ایس ٹائم چھندے گجر دا، نمبر 463 دا۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری اسامہ۔ چل وی پیر سید شہزاد احمد شاہ جی، ویکھیا جے کبڈی۔ پیر سید اعجاز احمد شاہ صاحب، قابل غور کبڈی۔ پے گئی او وڑیچاں والے ساما دی کبڈی، پے گئی کبڈی میدان دے وچ۔ اودھرلے پاسے نمبر کیہدا جی؟ نمبر جاپھی دا۔ بھائی نمبر فیر جاپھی دا۔ اوہ بندہ جیہڑا رانا سفیان لگنا تے ہے نہیں، نمبر ایویں ہی لے لے۔ نمبراں دا ایویں وادھا گھاٹا کرائی جاندا وا۔ کبڈی پے گئی ادھرلے پاسے طیب کمبوہ دی۔ پیر سید اعجاز احمد شاہ صاحب، بہت زیادہ شکریہ۔ پیر شہزاد احمد شاہ جی، بہت زیادہ شکریہ تہاڈی آمد دا۔ ادھرلے پاسے نمبر ہو گیا جی طیب کمبوہ دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ چل وی شہزادیا پا کبڈی، کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار چکدے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ میرا لکھ سلام اوہناں ماپیاں نوں، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ اور رانا عارف صاحب دبئی والے، جنہاں پوری ٹیم نوں کٹ سپانسر کیتی آ، بہت شکریہ اوہناں ویراں دا۔ جناب، اوہناں دے نال نال چوہدری ساجد صدیق گجر صاحب ساڈے ہون گے مہمان خصوصی، اور انشاءاللہ چوہدری تنزیل مختار گجر صاحب یو کے والے ساڈے فائنل دے ہون گے مہمان خصوصی کل نوں انشاءاللہ۔ ایہہ آ منڈا بھیجی قصائی۔ جناب، بہت زیادہ شکریہ جی۔ جناب، پیر سید اعجاز احمد شاہ جی، پیر سید شہزاد احمد شاہ صاحب، سالانہ عرس میلہ، پیر سید ریاض احمد شاہ جی، اور جناب، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ اور ادھرلے پاسے بائی جی کبڈی بہت سخت آ، کبڈی ہر ریڈ تے، ہر جپھے تے رولا پیندا، کوڈی بہت سخت آ۔ ایہہ بابیاں دا میلہ وا، ایہدے تے بھائی کوڈی پورے بھار نال ہونی آ تے رولا پینے ای پینے آ، کیونکہ صوفی کھیڈ آ، نہ بام لگی، نہ تیل لگیا، نہ گریس لگی آ، اور نہ کوئی بندہ ہور کھڈاؤن دینا آپاں۔ بالکل صوفی کھیڈ آ، پورے رولاں دے نال کبڈی کھڈائی جاؤگی انشاءاللہ۔ اور انشاءاللہ 4 تے 5 تریک والے دن 442 والے سٹیڈیم دے وچ انشاءاللہ کبڈی دی ہوئے گی دھن دھن، کبڈی دی ہوئے گی بلے بلے۔ انشاءاللہ آؤن گے سواد۔ علاقے دیاں اٹھ تگڑیاں ٹیماں۔ کبڈی پاؤن واسطے چھندا گجر آ گیا میدان دے وچ۔ چل بئی گجرا پا کبڈی، ایہہ گجراں دا دیس نی اڑیے، بدل لے ایتھوں بھیس نی اڑیے، تے بے حیائی دی چنی لاہ کے لے گجراں توں درویشی کھیس نی اڑیے۔ لگا ای منڈا داؤد وڑیچ، لیکن نمبر ادھرلے پاسے ریڈر دا، نمبر تے ریڈر دے کھاتے جاپدا۔ لو کبڈی پاؤن واسطے منڈا آ گیا ساما، وڑیچاں دا پت، کہ کھیڈدا کبڈی اتوں کردا وا نخرا، کھڈاریاں دے وچوں آ سٹائل یارا وکھرا، وکھرے جیہے انداز والا کبڈی کھڈاری۔ آ لگا منڈا نکل کے، ایہہ لگا ای بڑا ادھرلے پاسوں 463 والا، لیکن نمبر تے ساما دا۔ نمبر ہو گیا استاد عمران وڑیچ دے شیر دا۔ کبڈی پاؤن واسطے طیب کمبوہ۔ چل وی شیرا پا کبڈی۔ ادھرلے پاسے فیر انکھاں دی جاگیر دے راکھے آ پنجابی شیر، مڈھ توں ایتھے جمدے آئے جودھے مرد دلیر، تے پنجاں پانیاں دی جو پارس اثر ہے لہو دے اندر، فجرے پائیے شاماں کریے چٹے دن ہنیر۔ آ لگا منڈا نکل کے آہد، آہد چمبڑیا منڈا وڑیچاں والا، استاد عمران وڑیچ دی پگ۔ ہائے، ہائے، ٹک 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 کردی گھڑی۔ ٹائم مک گیا، طیب کمبوہ ڈکیا۔ تاڑیاں تے مار دیو منڈے لئی، تاڑیاں تے مار دیو، ٹکا کے مارو اک واری تاڑیاں منڈے شہزادے واسطے۔ نمبر ہو گیا جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر ادھرلے پاسے تر پیا میدان دے وچ اگے رانا، رانا سفیان۔ دانش وینس لگا ای، دانش وینس نوں ماریا پریس، مڑدا گھر نوں، لیکن منڈا پباں دا چھولا جاپھی، تیز جاپھی آ، گڈی وی تیز، جاپھی وی تگڑا ترنٹ، لیکن ہائے ہائے صدقے، منڈا کلولاں کردا جاندا۔ نمبر تے ایس ٹائم ریڈر دا، نمبر 42 وڑیچاں دا۔ اس توں بعد 388 تے 471 ٹیماں ریڈی ہو جاؤ۔ ٹیماں دوویں تیار ہو جان۔ 388 قیصر جٹ کبڈی کلب، کاشی قصائی کوچ ٹیم لے کے آ جا میدان دے وچ۔ رانا حمزہ ٹیم لیاؤ میدان دے وچ۔ بھائی ادھرلے پاسے کبڈی پے گئی چھندے دی۔ چل وی چھندا آ گیا میدان دے، چھندا گجر، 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 تن، چار، پنج، اک رہ گیا۔ نمبر ہو گیا جی ادھرلے پاسے نمبر ریڈر دا۔ عدنان 62 دی وسل، نمبر ریڈر دے کھاتے۔ لو کبڈی پاؤن واسطے منڈا ادھرلے پاسے فیر آ گیا میدان دے وچ۔ چل وی ریحان جٹ آ گیا میدان دے وچ، ریحان جٹ دی پیندی ریڈ، پاؤندا پیا کبڈی میدان دے وچ۔ ادھرلے پاسے فیر سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے، ہووے بھاویں وال برابر، وال برابر، وال برابر۔ صدقے چمبڑ گیا ایکم، لیکن نمبر ریڈر دا۔ نمبر ہو گیا 42 وڑیچاں دا۔ آ گیا منڈا طیب کمبوہ، پنڈ 442، پنڈ 42 لوپوکی، لالے عبید اللہ دا بھانجا منڈا پاؤندا کبڈی۔ سید شہزاد احمد شاہ جی ویکھیو کبڈی، سید اعجاز صاحب ویکھیو کبڈی۔ ادھرلے پاسے سید ریاض احمد شاہ جی، اوہناں دے میلے تے کبڈی دا کپ، ایہہ پیندی کبڈی، فیر نمبر۔ Double touch, number double touch. S time Adnan Bath کہندا ڈبل ٹچ تے سوکھا ای ہو جاندا فیصلہ۔ نمبر ہو گیا ڈبل ٹچ۔ کبڈی پاؤن واسطے ساما جٹ آ گیا میدان دے وچ۔ چل وی وڑیچ پاؤندا پیا کبڈی میدان دے وچ۔ اور ایہہ لائیو میچ چلدا پیا سپورٹس نواں لاہور، بھائی میاں سمان صاحب، اوہناں دے چینل تے لائیو جاندا پیا میچ۔ سپورٹس نواں لاہور، پاکستان دے تیسرے نمبر والا چینل، سب توں بہترین جیہڑا کوریج کردا ایہہ سپورٹس نواں لاہور آ۔ ایدھر دانش بینس، دانش بینس لک بھر لیا منڈے نے، لک دوالے باہواں، پر پیر صاحب اوکھیاں، اوکھیاں، اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر دانش بینس دا، نمبر دانش بینس دا۔ اور اس توں بعد اگلیاں دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جان، استاد قیصر جٹ دی ٹیم اور دوسرے پاسے بائی جی ٹیم آ جاوے، اپنا 471 دی ٹیم آ جاوے، ہنانی گجر دی ٹیم۔ ہنانی گجر ویر ٹیم ریڈی کر لا۔ کبڈی پے گئی چھندے دی اور لگیا مہری، مہری، مہری لگا ای، لیکن نمبر اس ٹائم چھندے گجر دا، نمبر چھندے گجر دا۔ چل وی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ کبڈی کبڈی کردا میں آ گیا میدان وچ۔ روک لے وی جرأت آ وی جیہڑے جیہڑے ساہن وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تے جاؤں گا، بتیاں تے جا کے فیر بکرے بلاؤں گا۔ بکرے بلاؤندا منڈا ادھر رانا، رانے سفیان نوں ماریا دھکا، لائن آؤٹ کیتی، نمبر ریڈر دا، نمبر ہو گیا جی ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ طیب کمبوہ۔ چل بئی طیب کمبوہ، اس ٹائم اک اک پٹ دا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، وڈے وڈے جاپھی ایتھوں کنیں پئے بھندے۔ میدان وچ طیب کمبوہ ریڈ جدوں کردا۔ آ گیا منڈا فیر میدان دے وچ، پاؤندا کبڈی اگے داؤد۔ شہزادیا جپھے لاؤ، مہینہ ای ہو گیا، مہینہ ای ہو گیا داؤد صدقے، لیکن نمبر طیب کمبوہ دا، نمبر تے طیب کمبوہ دا۔ ادھر علی ملنگی وی آیا وا۔ چل وی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ آ گیا۔ چل وی ایدھرلے پاسے منڈا آ گیا۔ آہدا فلیری آ نا جیہڑی، ایہہ پہلی محبت تے راہ ہوندی آ، نہ ایہہ جاندی آ، نہ پہلی محبت جاندی۔ رانا سفیان لگا ای۔ رانا سفیان، اس منڈے نے پرسوں چوتھ والے دن گڑ لدیاں دے وچ کمالاں کیتیاں۔ ایہہ کمال کردا منڈا، گٹ دا چیڑا جاپھی آ۔ عین بکرے بلاؤن والی کردا گل، ٹکانے لگی پئی گل، عین سرا اینڈ سواد۔ میرے ویرو، اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ جیہنوں جیہنوں پیر سید ریاض احمد شاہ نال پیار آ، تاڑی مار دیو اک واری۔ ٹکا کے ہون دے تاڑی۔ نمبر ریڈر دا۔ ادھرلے پاسے کبڈی پے گئی چھندے گجر دی۔ ایہہ گجر دی پیندی اے کبڈی۔ اگے احد کھڑا، اگے داؤد وڑیچ، اگلے پاسے مہری کھڑا۔ ایہہ مہری کی کردا؟ ایہہ ست ہتھ لگ گیا تے اک جپھا ماریا۔ آ جین جوگیا جپھیاں دی لوڑ اے۔ ایہہ منڈا احد اس ٹائم فیر تلک گیا ہتھ، کہندا پانی ڈول گئی جھاجراں والی اور کینٹھے والا تلک گیا۔ نمبر اس ٹائم چھندے گجر دا، نمبر لقمان جٹ دی ٹیم، ابرار بینس کبڈی کلب دا، عمران بینس صاحب اوہناں دی ٹیم دا، فیاض بینس دبئی والے اوہناں دی ٹیم دے کھاتے نمبر دا وادھا۔ ایتھے فیر کبڈی پے گئی اور ایتھے فیر اکو جیہا رنگ ہو جے مڑ کے روپیاں دا، لین دین فیر ہو جے داتیاں دے کئیاں دا، میانوالی منڈی وچ ویڑکا نگور دا، مولا کتے فیر ہو جے دلی تے لاہور دا۔ ایدھرلے پاسے طیب کمبوہ فیر اک واری بولدا ہتاوا میدان دے وچ، شولے شولے پمپاں دے نال منڈا فیر ماردا فیر کھبے ہتھ نال ٹچ۔ ایتھے چار جاپھیاں دے وچوں کیہڑا منڈا ایس ٹائم ودھ کے سامنے ہوندا، کیہڑا پاؤندا کمپیوٹر دے وچ، کیہڑا لیندا جھگے دا ناپ۔ ایتھے ویکھ ذرا چار جاپھے، ٹائم آؤٹ۔ ہر ایتھے مہری لا کے سٹیا، number double touch, number reader دا۔ جاپھی دا جی، نمبر جاپھی دا ہویا، نمبر جاپھی دا بھائی، عمران جاپھی دا ہویا بھائی۔ میرے تیرا تینوں وی سمجھ غلط آ گئی سی، جیویں مینوں غلط سمجھ آئی اے نا، اوویں تینوں وی آ گئی لگدا۔ بندہ تے گل پین لگا سی، بندہ کہندا چک لو چا۔ ہن کیہدا جی؟ ایہہ مہری روزے وی سارے رکھدا وا، ایہنوں صحیح طرح پچھو۔ اور مستنصر وڑیچ، زندہ باد جی۔ ایہہ مستنصر وڑیچ بھرا جی اج منرل واٹر دا جیہڑا کہ ستکار کردے پئے آ، پلیئراں نوں بروقت پانی پیا رہے آ۔ جناب بہت شکریہ۔ انشاءاللہ ایہدے پنڈ دے وچ کوڈی ہونی 4 تے 5 تریک نوں مستنصر وڑیچ دے پنڈ وچ۔ چودھری عمران اشرف وڑائچ دے پنڈ انشاءاللہ کبڈی ہونی اے۔ چودھری استاد عمران دے پنڈ کبڈی دا کپ ہونا انشاءاللہ۔ اور جتھے انشاءاللہ وڈیاں ای ٹیماں اکٹھیاں ہونیاں ساریاں۔ ہاف ٹائم ہو گیا جی، ہاف ٹائم ہو گیا، ٹائم ہاف دا ہو گیا وا کہ رولیاں دے وچ کوڈیاں گھٹ پئیاں تھوڑیاں۔ اور جناب حضرت پیر سید ریاض احمد شاہ صاحب سالانہ عرس میلہ، جناب پیر سید شہزاد احمد شاہ جی، پیر سید اعجاز احمد شاہ، جناب بہت زیادہ شکریہ ایہناں دی آمد دا، ایہناں دے پیار دا بہت زیادہ شکریہ، لاڈ دا۔ جناب زیر انتظام انتظامیہ کمیٹی حسن گجر ویر، بہت شکریہ جی، پالی گجر بھرا جی، اوہناں نال نال چودھری کالا گجر صاحب، چودھری علی رضا عرف جگا گجر صاحب، بہت شکریہ جناب۔ اوہناں دے نال نال عزت مآب چودھری ندیم عرف ننا پیر صاحب جناب، اوہناں دے نال نال رانا اشفاق صاحب، بہت شکریہ، رانا مستنصر صاحب، بہت شکریہ جی، رانا ریحان صاحب، بہت شکریہ۔ رانا مستنصر صاحب، بہت زیادہ شکریہ، اور مستنصر وڑائچ صاحب، بہت شکریہ تہاڈی آمد دا وی۔ جناب، انشاءاللہ ساڈے ہون گے مہمان خصوصی چودھری تنزیل مختار گجر صاحب، یو کے والے، فائنل دے مہمان خصوصی۔ جناب، اوہناں دے نال نال چودھری ساجد صدیق گجر صاحب، جناب، اوہناں دے نال نال رانا محمد عارف صاحب دبئی والے، جنہاں نے ساری ٹیم نوں انشاءاللہ کل نوں کٹ دین گے۔ ساری ٹیم واسطے کٹ سپانسر کیتی گئی اے۔ رانا عارف صاحب دبئی والے، اوہناں دے ولوں 71 دی ساری ٹیم دی کٹ دتی جائے گی انشاءاللہ۔ آ بھائی، سکور دسیو ذرا، ہاف ہو گیا، سکور والا ویر آ جاوے ذرا ایدھر۔ پوائنٹ پوزیشن جیہڑی وی اے ساڈے نال وی شیئر کریو، کیونکہ میچ لائیو جاندا پیا وا، پوائنٹ دس دیو ذرا اک واری۔ پالی؟ آ منڈا عامر گجر آ گیا، منڈا فیر میدان دے وچ عامر گجر۔ عامر گجر دی پیندی ریڈ میدان دے وچ۔ اور 71 دی جنی وی ٹیم آ، سٹیج the back side تے پہنچ جاؤ جی۔ 71 دی جیہڑی ٹیم ساری کھیڈن والی، نینی بھرا، کاشی پیپے آ، سٹیج the back side تے آ جاؤ۔ کاشی پیپا میرا بھرا 452 رحمے شاہ والا بیک سائیڈ تے آ جاوے جی۔ اور 388 دی ٹیم ریڈی ہو کے گراؤنڈ چ آ جاوے۔ استاد قیصر جٹ دی ٹیم ریڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جاوے۔ استاد قیصر جٹ بھرا جی، ٹیم لے کے گراؤنڈ چ آ جاؤ۔ بار بار کہندے آپاں چنگے نہیں لگدے، کیونکہ سمندری کمیٹی دے رول آ جیہڑے، اوہدے تسیں بروقت پہنچ جاندے، جتھے بھلا 3 وجے میچ آ، بھلا 12 وجے میچ آ، ہر ٹیم ای پورے ٹائم نال پہنچدی آ۔ بھائی منور غوث دسوگا، ریفری دسے گا پوائنٹ کیہدا ہویا جی۔ نمبر ریڈر دا جی، نمبر شندے گجر دا۔ نمبر شندے گجر دا جی۔ پالی، آہ ویل چیئر، آہ کرسی آ گئی اے، دیو بھائی نوں۔ پیراں دے نال۔ پالی بھرا، کوڈی شروع کراؤ یار۔ او آ گیا اشتیاق وڑائچ، ہن بھلا کسے پاسے لگ جے گل۔ اشتیاق، اپنی وسل لے کے آ جایا، دیکھی جاؤ توں کی کردیں فیصل آباد۔ او بھائی، آہ کیمرے چ وکھائیے۔ لو، آہ ویکھ لو کیمرے دے وچ۔ اس توں بعد رولا نہیں چاہیدا سانوں۔ ہن ویکھ لو، چیک کر لو، بعد چ کوئی رولا نہیں چاہیدا۔ جا توں وی ویکھ لے۔ آہ بندے وچ گھٹ آ نا یار۔ آہ سکور سن لو اور اس توں بعد دوسرے ہاف دی کبڈی پوائیے۔ دسو، دسو، اودھر فیر اوہناں لکھنا۔ یار، اوہناں نوں فیر سمجھ نہیں آؤندی۔ اور اس توں بعد اگلیاں ٹیماں دوویں ریڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جان۔ چک نمبر 388، غاب استاد قیصر جٹ اور دوسرے پاسوں ہنینی گجر، پالی گجر دی ٹیم، 471 دی ٹیم گراؤنڈے آ جاوے۔ اور انشاءاللہ کل ہوئے گا فائنل۔ سالانہ عرس میلہ پیر سید ریاض احمد شاہ صاحب، اوہناں دے عرس میلے تے اج کبڈی سجی آ۔ انشاءاللہ صبح ہوئے گا فائنل۔ جناب محترم پیر سید شہزاد احمد شاہ جی، پیر سید اعجاز احمد شاہ صاحب اور اوہناں دے نال نال ساڈے ہون گے مہمان خصوصی محترم جناب چوہدری تنزیل مختار گجر صاحب یو کے والے، فائنل دے مہمان خاص جناب۔ اوہناں دے نال نال چوہدری ساجد صدیق گجر صاحب، رانا محمد عارف صاحب انشاءاللہ ساڈے ہون گے مہمان خصوصی۔ اور گراؤنڈ آمد تے خوش آمدید جناب، ویلکم جی آیاں نوں چوہدری محمد راشد گجر صاحب، چوہدری اقرار گجر صاحب، چوہدری محمد علی گجر صاحب جناب، خوش آمدید، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں، اہلا و سہلا مرحبا، جی آیاں نوں جی، بہت شکریہ جی۔ استاد جی ویلکم ہو گیا، سادھاں والی دھرتی دا پردھان وی اپڑ گیا۔ علی ملنگی دے والد محترم جناب، بہت شکریہ جی۔ چل وی کبڈی پاؤن واسطے اسامہ، چل وی اسامہ پاؤگا کبڈی میدان دے وچ۔ اگلے پاسے رانا سفیان، دانش وینس کھڑا ای میدان دے وچ ہک چوڑی کر کے۔ ایدھرلے پاسے منڈا لگا دانش، دانش، دانش وینس، پکا جافی پیر دا۔ اے صدقے، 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 ایویں نہیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا۔ ڈکنے دا ول تے میں چنگی طرح جاندا، جاندا۔ ٹک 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 کردی گھڑی، نہیں لبھدے لال گواچے، مٹی نہ پھرول جوگیا، نہیں او لبھدے لال گواچے۔ نمبر تے دانش وینس دا۔ کبڈی پاؤن واسطے منڈا چل وی کبڈی آ گیا میدان دے وچ عامر گجر 42 وڑیچہ ولوں۔ اور لگا ای فیر نکل کے منڈا میدان دے وچ رانا سفیان۔ رانا، رانا تے گجر، گجر، رانا، رانا تے جن جاپھی آ۔ ایدھرلے پاسے گجر منڈا نکل گیا۔ فیر اک واری نمبر وڑائچاں دا، نمبر استاد عمران وڑائچ دا، اشتیاق وڑائچ، مستنصر وڑائچ دی پنڈ دی ٹیم the number ہویا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا چھندا گجر۔ چل وی چھندا گجر آ گیا میدان دے وچ۔ اگے داؤد، اگلے پاسے احد، اگے مہری کھڑا اے۔ چار جاپھیاں دے وچوں کیہڑا منڈا لگدا اے؟ چاراں جاپھیاں، چاراں سٹاپراں دے وچوں داؤد نوں ماریا ٹچ، دھکا مار کے سٹیا باہر۔ لیکن استاد منور غوث دی وسل، نمبر ریڈر the, number ہو گیا جی ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر ایدھرلے پاسے ریحان جٹ۔ چل وی شیرا پا کبڈی۔ آ گیا میدان دے وچ فیر جٹاں دا پت، آ گیا میدان دے وچ کہ جٹ چ جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا ایتھوں ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، وے جٹا تیرے اتے شرطاں نیں لا رکھیاں۔ پیر جی، جے آہ منڈا جپھا کرے تے فیر انعام تے بندا وا۔ جے آہ نکا جیہا منڈا جپھا کرے، پر نہیں گل بنی، نہیں بنی۔ پہلاں آ گیا، اوہ تاں لنگھ گیا اوبل جھال وی۔ نمبر تے ہو گیا جی ایس ٹائم ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے طیب کمبوہ۔ چل وی طیب کمبوہ پائے گا کبڈی میدان دے وچ۔ لالے حسن گجر دا لگیا میلہ، پالی گجر دیاں پوریاں محنتاں۔ چودھری علی رضا عرف جگا گجر، کالا گجر بھرا، اوہناں نے لوایا ای میلہ۔ صدقے ندیم عرف ننا پیر، رانا اشفاق، رانا مستنصر، رانا ریحان ویر۔ ویکھیا جے ایدھرلے پاسے نمبر تے فیر ریڈر the, number تے ایدھرلے پاسے طیب کمبوہ دا۔ کبڈی پاؤن واسطے ساما فیر اک واری، وڑائچاں دا پت ٹر پیا کبڈی پاؤن واسطے۔ چل بئی فیر اک واری کھیڈ ایدھرلے پاسے فیر کھیڈدا جاندا منڈا، ہک لولاں کردا، اک ایدھرلے پاسے فیر، ایدھر فیر لگیا ٹچ منڈے نے دانش بینس نوں، دانش بینس نوں ماریا ٹچ۔ صدقے ایہہ بینسا ذرا ہن پتہ لگنا تیرا۔ عین پھسیا پیا میچ، جیویں بھوکنے چ پنجاں دا ٹھیپا پھسیا ہووے۔ نمبر ایدھرلے پاسے 42 وڑائچاں دا۔ کوڈی اک ادھے نمبر توں اگے پچھے جت ہار ہونی آ۔ یارا تاڑیاں مار دے، جیہڑا بابیاں نال پیار کردا، اک واری تاڑیاں مارو کبڈی واسطے۔ کبڈی پاؤن واسطے چھندا گجر آ گیا۔ چھندا گجر میدان دے وچ۔ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب چھندا چھندا کہندے نیں۔ میں جا کے دیکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ کد ریڈ پاون لئی جاویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پہلی ریڈ نوں دیکھن لئی بندے اک دوجے نال کھہندے نیں۔ نمبر چھندے گجر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا امر گجر۔ ایہہ گجر آ گیا میدان دے وچ۔ فیر اک واری ایس ٹائم فیر میدان دے وچ۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں بانہاں چ کھلاردا اے جیویں پنکھ کھلارے موراں نیں۔ اک نمبر امر گجر دے کھاتے۔ لو کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری ایدھرلے پاسوں طیب کمبوہ۔ طیب کمبوہ دی پیندی ریڈ میدان دے وچ۔ اودھرلے پاسوں منڈا نکل کے 2 نمبر توں لگا ای، 2 نمبر توں لگا ای منڈا فیر میدان دے وچ لگا ای۔ اودھرلے پاسے ٹک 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 کردی گھڑی، لیکن طیب کمبوہ کولے وڈا تجربہ، لالے عبیداللہ دا بھتیجا۔ اودھرلے پاسے نمبر ہو گیا جی طیب کمبوہ دا۔ اور جناب زاہد بیگ صاحب سعودیہ دے وچ بیٹھ کے کبڈی دا لیندے پئے نظارہ۔ جناب زاہد بیگ صاحب، دیوا چن دا ادھ نہیں ہوندا تے چانن ساتھوں رد نہیں ہوندا۔ حسن جہان دا اکٹھا کریے، پر تیرے روپ دا ادھ نہیں ہوندا۔ زاہد بیگ زندہ باد، مرزا زاہد بیگ، مرزا اسحاق بیگ بھائی جی، 33 چک رانا کبڈی کلب دے اونر جناب سعودیہ چ بیٹھ کے کبڈی دا نظارہ کردے آ۔ جناب ساڈے ویر، بہت زیادہ شکریہ ایہناں ویراں دیاں محبتاں دا۔ جناب زاہد بیگ ویر، بہت زیادہ شکریہ۔ اودھرلے پاسے ویکھ ذرا، نمبر ہو گیا جی جاپھی دا، نمبر دانش بیگ دے کھاتے جی، نمبر ہو گیا جی دانش بیگ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ چل بئی وڑائچا ایدھر آ، دانش، دانش بینس بھرا، ایدھر تیرے واسطے بابیاں ولوں جان گے پیسے۔ ایہہ پیراں دے پیسے آ بائی جی، ایہنوں سنبھال سنبھال کے رکھن والے پیسے آ ایہہ۔ اودھرلے پاسے فیر پے گئی کبڈی فیر میدان دے وچ۔ چل وی شہزادیا، پا کبڈی اودھرلے پاسے۔ کبڈی، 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 لاف دا میدان اے۔ مہری لگا ای، مہری لگا، لیکن نمبر چھندے گجر دا، نمبر تے چھندے گجر دا۔ پانی پچھے لے جا، تینوں میں کہن ڈیا۔ ایہہ کرن ڈیا وچ توں۔ لو پے گئی کبڈی فیر میدان دے وچ ایدھرلے پاسے۔ ایہہ منڈا کہندے میدانے فیر حق کبڈی پا رہیا آ۔ اوہ کی کردا منڈا لگیا نکل کے۔ ایہہ کہندے جیدے دی تھاں تے منڈا اج آیا آ۔ ایہہ کی کردا، کمال کردا۔ جے آ وی جپھا، فیر میچ کسے پاسے لگ گیا سمجھ لا۔ اور اسامہ، اسامہ، آ جاندا ای اسامہ۔ نمبر ایس ٹائم کہندے ہو گیا جی ایس ٹائم 42 وڑیچاں دا۔ چل وی کبڈی پاؤن واسطے آ گیا طیب کمبوہ۔ چل بئی طیب کمبوہ پاؤندا پیا کبڈی میدان دے وچ۔ صدقے جاواں جیو طیب کمبوہ۔ ایدھرلے پاسے پا دتی کبڈی میدانے۔ صدقے طیب کمبوہ دی پیندی ریڈ۔ آ لگا ای عبدالاحد، احد لگا ای، احد لگا استاد عمران وڑائچ دا احد، لیکن نمبر طیب کمبوہ دا۔ نمبر تے ہو گیا طیب کمبوہ دے کھاتے۔ چل وی شیرا پا کبڈی، آ گیا فیر میدان دے وچ منڈا۔ چل وی کبڈی پاؤن واسطے مرزا زاہد بیگ۔ جناب زاہد ویر جی ویکھیا جے، ایدھرلے پاسے پے گئی کبڈی فیر۔ نمبر ہو گیا جی عامر گجر دا۔ زاہد بیگ صاحب، دیوا چن دا ادھ نہیں ہوندا تے چانن ساتھوں رد نہیں ہوندا۔ حسن جہان دا اکٹھا کریے، پر زاہد بیگ تیرے روپ دا ادھ نہیں ہوندا۔ کبڈی پاؤن واسطے چھندا گجر، اگے مہری کھڑا ای نورپوریا، اگے عبدالاحد تے داؤد وڑیچ۔ زندہ باد۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ، کھلاریاں باہواں۔ ایتھے ویکھ ذرا، ویکھ پٹاکے پیندے۔ آ پے گیا منڈا، ایہہ آ منڈا کہندے اج کل ودھ میلیاں تے ساریاں نوں بہتا کھیڈدا اے اوپن۔ ایہہ جتھے کبڈی آ، اوتھے اوپن جاندا مہری۔ ایتھے رکھ نمبر چھندے دا، نمبر ایس ٹائم چھندے دے کھاتے اے۔ کبڈی پاؤن واسطے چل وی عاصم جٹ ٹر پیا فیر کبڈی پاؤن واسطے۔ عاصم جٹ دی کبڈی پیندی کالے دی۔ ایہہ کالا، ایہہ کہندا کالا پاؤگا کبڈی۔ ربا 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 مینوں ماہی دی اڈیک۔ ایہہ چلدا وا کیس اتوں آخری تریک۔ آہ منڈا لگا بینساں دا پت۔ ایہہ 463 وڈا 63 پنڈ۔ ساجد فیاض بینس دے پنڈ والا گبھرو۔ آہ نمبر دا کر گیا وادھا، نمبر ایس ٹائم 42 وڑیچاں دا۔ آ بھائی سکور والیا، ذرا توں وی ریڈی ہو جا، قائم تے کیڑا ہو کے رہنا، اک ادھا نمبر اگے پچھے نہ ہو جے۔ ایہہ جنگ لگی اے، ایہہ پوری جنگ بنی آ۔ آ پالی گجر بھرا دی ٹیم گراؤنڈ دے وچ سب توں اگے چشتی۔ ایہہ حاجی سپورٹس والیاں دا چشتی آ سب توں اگے بھائی۔ کٹ سپانسر کیتی اے جناب رانا عرفان عارف صاحب۔ لو جی ٹیم میدان دے وچ آ گئی اے ساری ٹیم۔ زبیر ملہی، رانا حسنین، زندہ باد۔ ٹیم میدان دے وچ آ گیا کاشی پیپا، آ گیا عمر ملک، پچھے پچھے نینی گجر۔ آ جا، آ جا، ایدھرلے پاسے آ گیا منڈا رانا حسنین۔ آؤ اک واری تاڑیاں مار دیو۔ چاچے امین گجر دا شیر پت عبدالعدنان نینی گجر، زندہ باد۔ پاکستان آرمی والا نینی گجر زندہ باد۔ ٹیم میدان دے وچ آ گیا منڈا پچھے پچھے، پچھے پچھے شاہ زیب کمیانہ پنڈ تاندلیاں والا، پچھے پچھے کاشی پیپا پنڈ 442، 452 رحمے شاہ زندہ باد۔ ادھرلے پاسے قدیر کمبوہ ملہی آ گیا، زبیر ملہی پنڈ 133 گاہ پہ پنواں زندہ باد، زندہ باد۔ ٹیم میدان دے وچ آ جاؤ یار، 88 وی آ جاؤ۔ ادھرلے پاسے کبڈی پاؤن واسطے چھندا گجر اے، چھندے گجر نوں منڈا نکل کے لگیا داؤد، داؤد، داؤد۔ ایہہ آ منڈا داؤد، ایہہ وڑیچاں چ میچ اک ہویا سی، آخری جپھا ایس منڈے نے مار کے میچ جتیا سی۔ بھلا مروٹ والے نے 13 جپھے مارے سی۔ اور نبیل مروٹ والا ایتھے اک نمبر ریڈر دا جی، نمبر چھندے دا۔ او آ گئی 88 چک، آ گئی 88 چک۔ استاد قیصر جٹ دی ٹیم میدان دے وچ آ گئی آ۔ بندے تھوڑے جیہے پچھے پچھے ہو کے بہہ جان ہن بھائی جی۔ بہت پٹاکیاں والا میچ ہو گیا جی شروع، ہن انشاءاللہ ہون لگا۔ عمران سپ وی آ گیا، منا زندہ باد۔ لو جی، آخری کبڈیاں وا۔ سو بینتی اے کہ بندے پچھے ہو کے بہہ جان، آخری کبڈیاں چلدیاں میچ دیاں۔ عاصم جٹ دی ریڈ اے۔ تھوڑی دب محسوس کیتی اے طیب کمبوہ نے، مالک چڑھدی کلا دے وچ رکھے۔ لو ادھرلے پاسے عاصم جٹ، اگے رانا سفیان، اگے دانش وے۔ دو، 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 نہیں، ایداں نہیں گل بننی۔ کلے نوں کلا ساڈی کھیڈ ہے کبڈی، جپھا کلے نوں کلا۔ کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، تے چڑھی ہوئی گڈی یارو پوری اسمانی وئی، تے سانھاں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے، بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ لو جی ادھر طیب کمبوہ دے تھوڑی سٹ لگی آ، مالک چڑھدی کلا دے وچ رکھے۔ مالک اپنے حفظ و امان دے وچ رکھے ایہناں کھڈاریاں نوں۔ کھڈاری کہندے علاقے دیاں چدھراواں ہوندے آ، پنڈاں دیاں پگاں ہوندے آ۔ جناب طیب کمبوہ دے تھوڑی سٹ لگی اے اور استاد قیصر درویش کوچ آ ایہہ۔ مالک ایس بندے نوں سدا سلامت رکھے، ایہناں پلیئراں دی کنڈ تے تھاپڑا دے کے رکھے۔ استاد چاچے بوٹے دا شیر پت قیصر جٹ آ گیا میدان دے وچ اپنی ٹیم لے کے۔ ادھر چھندا، چھندا گجر بولدا دھاوا میدان دے وچ۔ آ ماریا ٹچ آحد نوں، لیکن نمبر ادھرلے پاسے ہو گیا جی چھندے گجر دا۔ آزاد عمران، تیرے جافی تھک گئے آ۔ مستنصر وڑائچ، تیرے پانی دا فائدہ تاں نہیں ہویا لگدا، جافی نئیں تتے کیتے توں، پانی ٹھنڈا اتے پا تا لگدا۔ کبڈی پے گئی فیر میدان دے وچ، آ پے گئی اوہ کبڈی فیر۔ آ گیا منڈا فیر میدان دے، جھوٹی، جھوٹی پاؤندا دانش وینس۔ اگلے پاسے اسامہ، اسامہ، دونے پت جٹاں دے۔ آ جاندا ای فیر اک واری اسامہ۔ نمبر ہو گیا جی 42 وڑائچاں دا۔ لؤ جی کبڈی پاؤن واسطے بھیجی قصائی۔ اوئے آ جافی پاؤ گا ریڈ ہن بھائی، ایہہ جافیاں تے گل آ گئی آ۔ ہن جافیاں تے پینی آ کبڈی۔ چل وی ایہہ منڈا جافی آ تے لیکن کوڈیاں وی پاؤندا۔ ایہہ میری اگے کھڑا، وڈا تجربہ، اک وڈا مل کھیڈ کبڈی دا۔ ادھرلے پاسے داؤد اے، اگے آحد کھڑا اے۔ عمران وڑائچ دیاں چار کندھاں۔ ایہہ ایتھے آ وا منڈا میری، میری لگا ای اوہ منڈا۔ ایہہ عمیر میری آ، نورپور پنڈ وا 437۔ ہاں کنڈے منڈا، ایہہ پورے بکرے بلاؤندا جتھے جاندا۔ اوپن نمائندگیاں دے وچ بیسٹ ہون والا کبڈی کھڈاری، نمبر جافی دا۔ لؤ کبڈی پاؤن واسطے عامر گجر، عامر گجر نوں دانش وینس لگا ای، کلا ای جافی اج ون مین آرمی۔ آ منڈا کلا ای آ، ایہہ کلا ای تیمور مرزا وا کبڈی دا۔ ایتھے، ایتھے رکھ، آ منڈا لگیا فیر، لیکن گل کی بنی آ؟ نمبر تے ریڈر the, number ہو گیا 42 وڑائچاں دا، نمبر 42 وڑائچاں دا۔ لؤ میچ مک گیا، سکور دس دیئے اس توں بعد 388 گابے۔ پیر سید اعجاز احمد شاہ صاحب میرے نال تشریف فرما وا۔ جناب پیر سید شہزاد احمد شاہ صاحب، بہت زیادہ شکریہ جی۔ اور ادھرلے پاسے میچ ہون لگا دوجا سیمی فائنل سٹارٹ۔ آخری، آخری کبڈی۔ مک گیا بھائی عدنان باٹھ جی، ٹائم مک گیا وا۔ مک گیا میچ۔ کون جتیا وا؟ مینوں لگدا اک ٹیم جت گئی آ۔ پالی بھرا، بارش آؤندی پئی آ تے کوئی ویکھ سوچ کے، اینی دیر نوں تے کوڈی پے جانی سی اک ادھی جیہڑی رہندی سی۔ کمیٹی آلیو، کبڈی شروع کراؤ بھائی، مہربانی۔ بھائی عثمان اشرف سعودیہ والے جناب، بہت زیادہ شکریہ۔ بھائی عثمان وڑائچ جی، بہت شکریہ تہاڈا۔ عمران اشرف وڑائچ صاحب، بہت شکریہ۔ مستنصر وڑائچ دا بہت شکریہ جی۔ ادھر اشتیاق کوچ۔ اور بھائی جانی ملنگ اپنے دو ببر شیراں نوں لے کے آیا میدان دے وچ۔ اک عدیل ملنگی جیہڑا استاد عمران وڑائچ دا شاگرد آ، اور ادھرلے پاسے علی ملنگی جیہڑا اپنے فادر جی دا، اپنے باپو جی دا شاگرد آ۔ کہندے رمضان ملنگ دے دو پٹھے کھڑے آ۔ ایہہ دونے کبڈی واسطے 442 سادھاں والا۔ ایہہ کہندے اوتھوں دی دھرتی دا جانی ملنگ جیہڑا، ایہنے دو پتراں نوں کہندے کوڈی واسطے چھڈیا آ۔ مالک چڑھدی کلا وچ رکھے۔ اوہ کہندے نیں کہ انکھی پتر لاڈلا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا تے ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری دکھ، ایہہ جاپدا وچ میدان دے کلا وی جیویں لکھ۔ جناب، 442 وڑائچاں دے 27 پوائنٹ آ اور 463 دے 31 پوائنٹ آ۔ 463 میچ ون کر گئی اے جی۔ اور یار اک واری ایہہ جنی وی عوام کبڈی ویکھن آئی اے، جتھے جتھے تک میری آواز اپڑدی پئی اے، سارے بھرا اک واری انٹرنیشنل کبڈی کھڈاری عدنان نینی گجر واسطے دعا کریو۔ 7 مہینیاں بعد کبڈی دے وچ پیر پایا، اج گراؤنڈ دے وچ آیا آ۔ اک واری سارے ویرے دعا کریو ہتھ چک کے۔ ایہہ ساریاں ویراں واسطے اک واری گزارش اے کہ نینی گجر واسطے دعا کریو۔ مہربانی، جنے وی بھرا میرے آئے آ، پیر صاحب وی آئے آ، خورے کیہڑے نیک بندے دی دعا لگ کے ساڈا ویر فیر فٹ ہو جانا آ۔ اک واری سارے دلوں دعا کریو نینی گجر بھرا واسطے، جس ویر نے اج کبڈی دے وچ 7 مہینے بعد کم بیک کیتا وا۔ ایہہ بہت اوکھا پلیئر بندا۔ ایہہ جیہدا گھر دا پلیئر آ، اوہنوں پچھیا جاندا وا کہ کداں پلیئر بندا۔ عام بندے دے پتا نہیں لگدا کہ پلیئر کداں بندا۔ ایہہ پوری ایڈی چوٹی دا زور لگدا اور کھادیاں خوراکاں ویرے گھروں ہوندیاں، لیکن باہر بیٹھ کے دنیا گلاں کردی آ اور پلیئر بننا بڑا اوکھا آ۔ اور سارے ویرے اک واری ہتھ چک کے 1 منٹ دی دعا کریو عدنان نینی گجر واسطے، مہربانی۔ جی بھائی، کبڈی شروع کر دیو جی ہن۔ ریزرو پلیئر پچھے ہو کے بہن گے، پلیئراں دے وچ نہ وجن۔ اور گراؤنڈ آمد تے ویلکم عبدالمنان وٹو جناب، بہت شکریہ۔ سندھ آباد گراؤنڈ آمد تے عبدالمنان وٹو صاحب، بہت زیادہ شکریہ جی۔ سراج وٹو بھرا، بہت شکریہ، زندہ باد۔ اور ادھرلے پاسے بھائی جی جاپھی کھڑو گئے جی 388 چک دے، دوسرے پاسے جاپھی کھڑ گئے جی 471 دے۔ اور بہت زیادہ شکریہ اسیں ادا کردے جناب ساڈے ویر رانا عارف صاحب دبئی والے، جنہاں نے پوری ٹیم نوں کٹ سپانسر کیتی آ۔ جناب بہت شکریہ جی۔ انشاءاللہ ساڈے فائنل دے مہمان خصوصی چوہدری تنزیل مختار گجر صاحب یو کے والے، اوہناں دے نال نال چوہدری ساجد صدیق گجر صاحب انشاءاللہ ہون گے ساڈے مہمان خصوصی۔ اور زیر انتظام انتظامیہ کمیٹی حسن گجر، پالی گجر ویر، بہت شکریہ جناب۔ اوہناں دے نال نال چوہدری کالا گجر، چوہدری علی رضا عرف جگا گجر ویر، بہت شکریہ جناب۔ ندیم عرف ننا پیر صاحب، بہت شکریہ جی۔ جناب رانا اشفاق صاحب، رانا مستنصر صاحب اور رانا ریحان صاحب، بھائی جی بہت زیادہ شکریہ۔ ایہہ سالانہ عرس میلہ حضرت پیر ریاض احمد شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس تے کبڈی پھبی جناب، نال نال پیر سید شہزاد احمد شاہ جی، پیر سید اعجاز احمد شاہ صاحب، اوہناں دی چھتر چھاویں کبڈی دا کپ پھبیا۔ دوجا سیمی فائنل میچ، چک نمبر 388 کاپ بے، ساتھ قیصر جٹ کبڈی کلب اور دوجے پاسے ٹیم 471 پالی گجر، نینی گجر دی کلب۔ سمریز رندھاوا، چھادا گجر ایہدا پروموٹر آ، جتھے جاندا دھن دھن کراؤندا۔ چھادا گجر اس منڈے پچھے بہت مایا خرچ کردا نا، بہت شکریہ جی۔ اور استاد او بھائی عبدالمنان، اپنا ریڈر بھیجو، کتھے آ؟ کبڈی کیہدی پہلی؟ نہ اودھر بندہ مندا، نہ اودھر منن ڈیا، کرن کی ڈئے نیں، مینہہ ڈیکن ڈئے آ۔ پالی بھرا، منڈا بھیج جیہنے ریڈ پاؤنی آ یار۔ لو جی، پہلی کبڈی دے اتے سمریز رندھاوا کبڈی پاؤن واسطے آ گیا۔ شہادہ گجر اس منڈے دا پروموٹر آ۔ پے گئی کبڈی میدان دے وچ۔ اگے کاشی کسائی، اگے آ گیا جی منڈا مہینہ سپ، عمران مانی سپ، ادھرلے پاسے مانی جٹ کھڑا ای۔ زندہ باد۔ ادھرلے پاسے جی پہلا پوائنٹ ہویا جی اس ٹائم 471 دا کبڈی پاؤن واسطے۔ 88 والے، منڈا تے بھیج دے۔ کبڈی پے گئی فیر میدان دے وچ، عبدالحئی راجہ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ ٹر پیا۔ اگلے پاسے کاشی پیپا، صدقے جاواں کاشی پیپا، رحمے شاہ دی دھرتی۔ اگے بھالو جٹ کھڑا ای، آ لگا ای کاشی۔ ایہہ منڈا کاشف کاشی آ، 452 رحمے شاہ، جتھوں دا رانا امجد، جتھے دی دھوڑ پٹ شخصیت اے منڈا۔ ادھرلے پاسے، آئے ہائے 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 ہائے، صدقے، چھڈ دے، چھڈ دے بھائی، چھڈ دے۔ اس کم تے کہندے دفعہ بہت بھیڑی لگدی آ، قانون پہلے ہی بہت سخت آ۔ نمبر ہو گیا جی کاشی پیپے دا، اپنے پنڈ دی کبڈی آ۔ اگر کسے بندے دا انعام دین نوں دل کرے تے کاشی پیپے نوں دے سکدا۔ پابندی ختم ہو گئی آ جدوں دی تبدیلی گئی آ۔ کبڈی پاؤن واسطے، بھائی میں ریفری دی سن لا، نلکا لاؤن آیا ایتھے۔ ریفری دی سنو، ریفری دی۔ آہندے نہیں لائی بانہہ۔ بھائی نہیں لگدی، سمندری کمیٹی بہت سخت آ، ایہناں نے کتھے لگن دینی آ بانہہ۔ لو کبڈی پاؤن واسطے شاہ زیب آ گیا، شاہ زیب منڈا کمیانہ پنڈ، تاندلیاں دے بالکل نال۔ کبڈی پاؤن واسطے اگے عمران سپ، اگے ادھرلے پاسے مانی جٹ کھڑا ای، اگے کاشی کسائی، اگے منڈا کھڑا ای مچھو، ادھرلے پاسے لگے کاشی کسائی۔ کسائیاں دا تاں ویسے نکی تے ہتھ کھلیا وا، توں اوہدے ہتھیں کدھر آئی جاندا؟ بھائی قیصر۔ لے جی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ، ادھرلے پاسے بولدا دھاوا میدانے۔ کیہڑا منڈا ڈکدا چار جاپھیاں دے وچوں، کیہڑا منڈا ڈکدا نکل کے؟ صدقے جاواں، ادھرلے پاسے بول دتا دھاوا، نکی عمر چ وڈیاں ملھاں۔ او فیر پائی پٹھی، کتھے پٹھیاں سدھیاں رکھ سانبھ کے۔ نمبر ہو گیا جی ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے نینی گجر، تاڑی مار دیو اک واری۔ او مارو کھاں تاڑی۔ او چاچے امین گجر پچوگی والے دا شیر پت، ایہہ پاؤندا کبڈی۔ استاد شہباز بندیشہ، صدقے بندیشہ، رائل بیلجیم کبڈی کلب والا نینی گجر۔ مانی جٹ لگا ای، آ لگا ای مانی جٹ۔ نمبر ہو گیا جی مانی جٹ دا۔ مالک سلامت رکھے۔ 7 مہینیاں بعد کبڈی پاؤن آیا گراؤنڈ دے وچ منڈا۔ اک انجری ہو گئی سی بہت وڈی، لیکن کہندے مالک سلامت رکھے، انشاءاللہ کبڈیاں پاؤگا، اج نہیں تے کل نوں پا دؤگا۔ کبڈی پے گئی فیر میدان دے وچ۔ عبدالحئی راجے دی کبڈی پے گئی، 88 والے دی۔ مانی راجے دا ویر آ گئے کبڈی پاؤن۔ وقاص گل دی کبڈی پیندی میدان دے وچ۔ وقاص گل، ایہہ آ منڈا وقاص گل، صدقے جیو وقاص گلا۔ ادھرلے پاسے استاد قیصر جٹ دا گل۔ نمبر ہو گیا جی وقاص گل دا۔ کبڈی پاؤن واسطے سمریز رندھاوا۔ چل وی سمریز شیرا، پا کبڈی۔ ادھرلے پاسے پے گئی کبڈی۔ پیر اعجاز شاہ صاحب کہندے، اوہنوں کوئی وی منہ نہیں لاؤندا، سچی گل جو کہندا، تے بندے دی اوقات دسدا اے سورج چڑھدا لہندا۔ تے پارس بندہ بن جا، پر اک گل چیتے رکھیں، رب بنن دے شوق چ بندہ بندہ وی نہیں رہندا۔ نمبر ہو گیا سمریز رندھاوے دا۔ کبڈی پاؤن واسطے کیہڑا منڈا جی؟ ہن آیا جی عبدالحئی راجہ، ہن آیا جی مانی راجے دا چھوٹا ویرا۔ ایہہ مانی راجے نے پاکستان کبڈی کپ چیچہ وطنی کل کھیڈیا وا، پتا نہیں کی گل بنی، اج کبڈی نہیں پاؤن ڈیا۔ کبڈی پے گئی عبدالحئی راجے دی۔ چل وی شیرا، پا کبڈی۔ ایتھے فیر کاشی پیپے نوں ماریا ٹچ۔ ایہہ ذرا پیپا مورھے، پیپا، اے پیپا آ ایتھے۔ کہندا نینی نوں ڈکاں گے تے گل ایویں نہیں بننی۔ ایتھے کہندے پٹاکے پین گے، ایہہ دشمنیاں پے گئیاں وڈیاں۔ ایدھر عدنان باٹھ دسوگا کہ نمبر کیہدا آ، ایہہ عدنان باٹھ دسے گا نمبر کیہدا۔ پر کاشی پیپیا، کاشی پیپیا کم تے وڈا ای کر گیا آ۔ جیہنوں لگدا چھڈدا کوئی نہیں۔ اس منڈے نے لگدا 3 سال کلی ٹریننگ کیتی آ، تاں کھیڈی جاندا آ اج۔ ایہنے سکی ٹریننگ کیتی آ، اج گراؤنڈ دے وچ تاں ہی بندہ نہیں بھجن دیندا۔ آ گیا شاہ زیب، گندماں سریرت جند چ بڑی آ، تاہیوں تے میداناں وچ گڈی ایہدی چڑھی آ، جدھر ایہہ جاندا لوکی دیکھدے رہندے نیں۔ آ لگا ای کاشی قصائی، قصائی، ایہہ قصائی ویکھو کٹے نوں ڈھاؤندا آ کہ شاہ زیب نیلے پھڑ دے وانگوں جان بھری پوری۔ آ جاندا ای فیر اک واری شوکدا، گڑ کھاندا گنے چوپدا، نمبر شاہ زیب دا۔ لو کبڈی پاؤن واسطے ایدھرلے پاسے منڈا فیر گل، وقاص گل آ گیا میدان دے وچ۔ چل وی وقاص گل پاؤگا کبڈی میدان دے وچ۔ اودھر ون مین آرمی، کلا ای کاشی پیپا، ایہہ کلا ای کافی آ، ایہہ آ کلا کافی۔ قیدی نمبر 804، آہ کیہڑا منڈا آ؟ ایتھے رکھ، ایتھے، ایہہ ایتھے پتہ لگنا آ منڈا ایہہ کی کردا پورا۔ وقاص گل، پوریاں ٹکنیکاں، پوریاں ٹکنیکاں آ اور دھک کے لے گیا فیر اک واری۔ نمبر ہو گیا جی اس ٹائم وقاص گل دا، نمبر استاد قیصر جٹ کبڈی کلب دا، عبدالمنان وٹو دے پنڈ دی ٹیم دا، سراج وٹو دی ٹیم دا، فیصل جٹ ہوناں دے پنڈ دی ٹیم دا۔ تایا لیاقت، ہو تگڑا ہو جا۔ آہ منڈا کہندے نکا، ایکم لگیا، نکل گئے وچوں۔ اور نمبر ریڈر دا جی، نمبر سمریر رندھاوے دا۔ مانی۔ چل وی شہزادیا پا کبڈی۔ آ گیا فیر میدان دے وچ کاشی پیپے نوں چھڈو کھاں ذرا فیر۔ آہ منڈا کہندا میرے کولوں بھجیا سی اگے، ایس واری نہیں بھجن دیندے۔ ایدھرلے پاسے کھچاں وج گئیاں، دھوڑاں دھفے وجن گے فیر۔ آہ کٹاں وجدیاں لیکن نمبر ریڈر دا۔ کاشے، او کاشے۔ چل وی کبڈی پے گئی نینی گجر دی۔ اودھرلے پاسے فیر اگوں لگا عمران سپ لگا ای۔ ایہہ آ منڈا عمران سپ، استاد برہان لکھن دا شاگرد۔ صدقے جاواں، ایہہ آ منڈا برہان لکھن دا شاگرد، 469 پنڈ۔ نفیس گجر دے پنڈ دی بیک سائیڈ تے پنڈ آ 469، جتھوں دا اک وڈا مل کھیڈ کبڈی دا، اک وڈا کوچ جیہدے اج پاکستان دے وچ ہر پاسے چرچے آ، برہان لکھن۔ اوہدا منڈا شاگرد ایدھرلے پاسے نمبر دا کر گیا وادھا، نمبر قیصر جٹ کبڈی کلب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ آ گئے فیر وقاص گل۔ چل وی شیرا پا کبڈی۔ او بہتے بندے ہوندے دھرتی دا بھار چکدے، روز روز نہیں ہوندے فنکار جگ تے۔ ایہہ خوشی گجر آ؟ اچھا جی، چلو جی، ٹھیک ہو گیا۔ ایہہ آ خوشی گجر، اودھرلے پاسے نمبر جاپھی دا جی۔ چلو، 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 ہو گیا کلیئر۔ چل وی آ گیا شاہ زیب، ایدھرلے پاسے شاہ زیب آ گیا میدان دے وچ۔ چل وی شاہ زیب شہزادیا، پا کبڈی۔ اگے خوشی گجر کھڑا اے۔ خوشی گجر، استاد برہان لکھن دیاں پوریاں محنتاں صدقے۔ اگے مانی جٹ، کاشی قصائی تے مچھو۔ صدقے جاواں، او لگا ای منڈا خوشی، خوشی، خوشی گجر، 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 گجر۔ جیو گجرا، آ جپھا لاویں، عبدالمنان وٹو ولوں تیرا انعام۔ لیکن شاہ زیب کہندا پیسے ایڈے سوکھے نہیں بنن دیندے اسیں۔ نمبر تے شاہ زیب دا نمبر ہو گیا۔ نمبر ہو گیا نینی گجر دی ٹیم دا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا عبدالحئی راجہ۔ چل وی 88 والا راجہ آ گیا میدان دے وچ۔ چل وی کیہڑے منڈے نوں ماردا ٹچ۔ چاراں جاپھیاں دے وچوں منڈا 2 نمبر توں نکل کے فیر لگا ای، لیکن نمبر ہو گیا عبدالحئی راجے دا۔ چل وی کبڈی پاؤن واسطے سمیر رندھاوا آ گیا میدان دے وچ۔ عثمان اشرف سعودی والیو، ویکھیا جے ذرا ایدھرلے پاسے کبڈی، سلمان اشرف ویر اپنا 42 وڑائچاں والا۔ آہ لگا ای مانی جٹ۔ ایس منڈے نے کل پاکستان کبڈی کپ چیچہ وطنی دے وچ وی دھوڑ پٹی آ۔ ایتھے فیر سمیر رندھاوے نوں ڈک گیا ای۔ آہ ڈک گیا استاد قیصر جٹ دا کپتان۔ آہ صدقے جاواں عبدالمنان وٹو دا شہزادہ۔ آ گیا چاچے لیاقت دا وی شہزادہ، زندہ باد۔ عبدالمنان وٹو، سراج وٹو۔ ایدھرلے پاسے پے گئی اوہ کبڈی وقاص گل دی۔ چل وی شہزادیا پا دے کبڈی میدان دے وچ۔ سپورٹس نواں لاہور تے لائیو چلدا پیا۔ اپنے سجناں، بیلیاں، متراں نوں ضرور میسج کر کے دسو کہ لائیو میچ دیکھنا وا جے 71 والا تے سپورٹس نواں لاہور چینل تے آؤ ذرا۔ اودھرلے پاسے پے گئی، او ڈبل، ڈبل، ڈبل۔ نمبر ہو گیا جی وقاص گل دا، نمبر ہو گیا وقاص گل دا۔ اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا منڈا جاؤگا جی؟ آ گیا منڈا شاہ زیب۔ چل وی آ گیا شاہ زیب۔ اگلی کبڈی۔ او بھائی، کی ہو گیا وا؟ فیر چل، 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 چل ویرے چل۔ لو جی، کبڈی پے گئی فیر شاہ زیب دی۔ اگے مانی جٹ تیری اڈیک دے وچ کھڑا اے۔ اگے کاشی قصائی، ایہہ کاشی قصائی کتے کتے جپھا لاؤندا، پر میچ ونر جپھے آ ایس منڈے دے، جنے مرضی ہسٹری پھرول لو۔ ایدھرلے پاسے خوشی گجر، ویکھ ذرا خوشی گجر دے جپھے۔ آہ لگا ای 2 نمبر توں نکل کے، بندہ کیہڑا چھڈیا وا، اک پاسے چنگچی تے دوجے پاسے نشان ٹرالا۔ تاڑیاں تے مارو۔ نمبر شاہ زیب دا، نمبر پالی گجر دی ٹیم دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ۔ چل بئی پیپیا، تگڑا ہو جا، جپھا لگے نوں مہینہ ای ہو گیا پورا۔ چل وی کبڈی پے گئی میدان دے وچ، کبڈی پے گئی فیر۔ ٹک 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 کردی گھڑی، ٹائم آؤٹ کردے پئے آ، سماں بیتدا پیا۔ کاشی پیپا لگا اے، کاشی پیپا۔ آ صدقے جاواں ایس منڈے نوں، کیہنے ڈکنا؟ منڈے دی لمی بھاج آ، لمی پوری دا نوجوان آ، لک بھر گیا فیر پیپا۔ اور نمبر 88 چک دا۔ او جا کے کوئی دیگ شیگ دئیں میلے تے، کاشی پیپے کول بھجیا وا ایس واری۔ کبڈی پے گئی سمیر رندھاوے دی۔ چل وی شادے گجر، ویکھ ذرا تیرا ایدھر کھڈاری ایدھر کی کردا پھردا۔ میدان دے وچ پیلاں پاؤندا کلیری مور وانگوں۔ مانی جٹ، مانی جٹ لگا استاد قیصر جٹ دا کپتان، لیکن نمبر تے سمیر رندھاوے دا۔ کبڈی وقاص گل دی۔ چل وی آ گیا فیر وقاص گل میدان دے وچ۔ وقاص گل 2 نمبر دا۔ کہندے ایتھے ویکھ ذرا چار جاپھیاں دے وچوں کیہڑا منڈا لگدا اے۔ وقاص گلا، ذرا تگڑا ہو جا۔ استاد اودھرلے پاسے کہندے برہان لکھن ویہندا پیا تیری کبڈی۔ ایتھے آ جاندا ای فیر اک واری، نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر تے وقاص گل دا۔ آ بھائی سکور والا سکور دس دیوے، ایتھے نیانے نوں دیو، سانوں دس دیوے آ کے۔ کوڈی برابر آ۔ لو جی تاڑیاں مارو، کوڈی بالکل برابر اے۔ آ جپھا ہویا تے اک اتے، جے ریڈ بھجیا تے پالی دا اک اتے ہو جانا ای اوہ پوائنٹ۔ صدقے جاواں ایدھرلے پاسے شاہ زیب، کاشی قصائی، کاشی قصائی گھوری جاندا اے اج۔ جوڑا جوڑ مارن والا رسا لے کے آیا ای نال اج۔ صدقے جاواں اودھرلے پاسے کاشی قصائی تے خوشی گجر، مانی جٹ، مانی جٹ، پچھے ہو کے بہہ جا پھل جھڑیے۔ منڈے دیاں ہو گئیاں بریکاں فیل نی۔ ہائے ہائے، دھکے، دھکے۔ جی آ مانی جٹا، تیرا جپھا ٹک ٹاک تے وائرل ہونا ای او۔ نمبر مانی جٹ دا جی۔ لو جی، 88 دا اک پوائنٹ ودھیا وا۔ ہن کیہڑا منڈا کبڈی پاؤگا جی؟ تھوڑی سٹ لگی، مالک رحم کرے، اپنے حفظ و امان چ رکھے ایہناں کھڈاریاں نوں۔ کہندے کی بنوگا تیرا بھولیا پنچھیا اے، مالی وی ہو گیا ول شکاریاں دے۔ اوہناں پھلاں دی راکھی ہا کون کردا، اگ پین جو باہر کٹاریاں دے۔ تے ساڈی دعا ہے سوہنے رب اگے، سٹ لگے نہ کدی کھڈاریاں دے۔ اور شاہ زیب تے تھوڑی جیہی دب محسوس کیتی ہے۔ اور اودھرلے پاسے آ گیا منڈا فیر عبدالحئی راجہ۔ راجہ عبدالحئی، صدقے۔ چل بئی، مانی راجے دا چھوٹا ویر پاؤندا پیا ریڈ میدان دے وچ، پاکستان آرمی دی کٹ۔ اور ایتھے لگا ای منڈا، ایدھرلے پاسے کھبے کراس والا منڈا نکل کے بغل بھری آ، بغل بھر کے گٹ پھڑ کے رکھ لیا لاگے۔ ہائے ٹک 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 کردی گھڑی۔ اور پا لیا کلاوا، پا لیا جمور وڈا، دو منزلہ جپھا، اودھر قینچی وی تے گٹ وی پھڑیا ویرے، ایتھوں بہت اوکھا چھٹنا وا۔ نمبر تے ہو گیا جاپھی دا۔ کوڈی فیر برابر، کوڈی فیر برابر آ۔ تاڑی مارو ذرا، تاڑی مار دیو، کوڈی فیر برابر۔ آ گیا سمریز رندھاوا۔ چل وی سمریز رندھاوے دی پے گئی فیر کبڈی میدان دے وچ۔ اگے خوشی گجر، جنے ہتھ لگدا اونے ای جپھے۔ استاد برہان لکھن جی، ایہہ آ خوشی گجر، اگے خوشی، خوشی لگا ای او، ایہہ خوشی تے ایدھرلے پاسے رندھاوا۔ نمبر سمریز دا، نمبر ہو گیا سمریز دے کھاتے۔ وقاص گل آ گیا کبڈی پاؤن واسطے۔ چل وی وقاص گل، او شیرا پا کبڈی، ایدھرلے پاسے پاؤندا پیا کبڈی میدان دے وچ۔ اے چل، او چل شیرا، او تیری اڈیک دے وچ چار کھڑے آ، اگے چاروں تیار، اک توں اک ودھ ساہن کھڑا اے تیریاں اڈیکاں دے وچ۔ آ ماریا پریس، نمبر وقاص گل دا۔ کوڈی فیر برابر۔ کوڈی فیر برابر آ بھائی۔ کبڈی پے گئی رندھاوے دی فیر۔ اگلے پاسے مانی جٹ تے کاشی کسائی، ایہناں دا پنڈ وا 388 چک استاد قیصر والا۔ ایہہ عبدالمنان وٹو دی پگ دے شملے۔ ایہہ اگے کھڑا ای مانی جٹ۔ سراج وٹو، ویکھ ذرا دھن دھن ہوندی۔ ایہہ دیکھ ذرا۔ اودھرلے پاسے نمبر جاپھی، نمبر ریڈر دا جی، ڈبل ٹچ ہویا۔ نمبر ہو گیا جی سمریز رندھاوے دا۔ اگر آہ منڈا پچھے مڑدا تے کوڈی فیر برابر ہو جانی او۔ چل بئی اگلے پاسے کاشی پیپا۔ آ لگا ای منڈا نکل کے فیر اک واری ٹچ ماریا۔ 2 نمبر والے منڈے نوں ماریا ٹچ، گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا لک۔ ہائے، ایتھوں کتھے بھجن دینا بندے دا، داء لگ گیا جاپھی دا۔ لگ گیا داء 2 نمبر والے بندے دا۔ ایس واری تے پھڑ لیا، نہیں جان دینا ایس بندے نے، کہندا چھلیا جاواں گا پر چھڈنا نہیں۔ 2 نمبر اتے ہو گئے پالی گجر دی ٹیم دے۔ آ گیا جی ملک عمر۔ آ گیا ملک عمر، ملک راشد دا بھانجا منڈا آ گیا میدان دے وچ کبڈی پاؤن واسطے۔ چل بئی خوشی، اگے خوشی دے دو تن ہتھ ویہلے ای لنگھ گئے آ۔ اگلے پاسے مانی جٹ، مانی جٹ، جٹ، جٹ لگا ای۔ جٹ دا تھوڑا نگاہ دا فرق پے گیا، لیکن اس منڈے نوں جان چ کوئی نہیں جانا۔ اس منڈے نے ویکھ ذرا، ویکھ چیتا لگیا ای، ویکھ لگیا ای چھانے سیال وانگوں، ویکھ لگیا ای جٹ، جٹ، جٹ تے ملک، جٹ تے ملک بھڑ پے گئے نیں ساہناں دے۔ ہائے او جٹا، ہائے او جٹا، عبدالمنان وٹو راضی آ، برہان لکھنا راضی آ منڈے تے، کتھوں جپھا ماریا منڈے نے، اڈدیاں پھڑدا منڈا ایہہ۔ چل بئی چل، چل، چل وقاص گل، چل شیرا۔ کوڈی پہلا ہاف ہو گیا جی، ہاف ٹائم مک گیا۔ سکور دسیو ذرا۔ 1 نمبر لگدا پالی دا اتے ای آ ہجے، ہے نا؟ 71 تے 15 پوائنٹ آ تے 88 تے 14 پوائنٹ آ، 1 پوائنٹ the فرق آ بھائی۔ ریفری صاحب، وسل مارو، کبڈی شروع کریے، ٹائم تھوڑا وا۔ ٹائم گھٹ آ، کبڈی شروع کرا دیو۔ لو جی، آ گیا وقاص گل۔ چل وی وقاص گل آ گیا میدان دے وچ، پاؤندا پیا کبڈی میدانے۔ چل وی شیرا، پا کبڈی۔ چل شیرا، پا دے کبڈی یارا۔ ایتھے چار جاپھی، اگر آہ منڈا کبڈی موڑدا تے کوڈی فیر برابر آ، فیر برابر۔ لیکن کاشی پیپا کہندا لیڈ کراں گے۔ ایہہ کاشی پیپا آ۔ ایدھرلے پاسے نمبر، ریفری کتھے اپنا ایدھرلا؟ اچھا۔ کیہدا جی پوائنٹ کیہدا؟ جاپھی دا جی۔ 2 نمبر ہو گئے جی پالی دے اتے۔ 71 دے 2 پوائنٹ اتے آ۔ ایدھرلے پاسے سمریر رندھاوا فیر آ گیا جی۔ چل وی اگے خوشی گجر اے، خوشی گجر، استاد سلیم۔ ویکھ ذرا استاد بھرا لکھنا، ویکھ خوشی دیاں لگاں، ویکھ لگ منڈے دے تگڑے، ایہہ جتھے رکھدا ہتھ لوہے ورگا کر دیندا آ۔ ایدھرلے پاسے سمریز رندھاوا، رندھاوا، استاد سلیم، ہائے صدقے۔ نمبر سلیم، ایدھرلے پاسے سمریز رندھاوے دا۔ لو کبڈی پاؤن واسطے منڈا وقاص گل آ گیا فیر۔ وقاص جٹ، ایہہ گلاں دا پت، ایہہ کھیڈدا کبڈی فیر میدان دے وچ۔ ایدھرلے پاسے آہ منڈا لگیا کاشی پیپا، کاشی پیپے نوں ماری کٹ۔ ایدھرلے پاسے کٹاں ماردا جاندا آ اور نمبر وقاص گل دا۔ ایہہ رندھاوے دی کہندے ڈبل پے گئی آ۔ ایہہ آ گیا سمریر رندھاوا، فیر آ گیا کبڈی پاؤن واسطے۔ ایدھرلے پاسے برہان لکھنا، لگدا سمندری کمیٹی نے رول پاس کر دتا ڈبل کبڈی والا۔ اور 2 نمبر والا منڈا ایہہ پھڑ گیا کھچ، ایہہ نال ای ایہہ ایتھے رکھ۔ ایہہ آہ منڈے نے کی کیتا، کمال کیتی آ۔ ایہہ ایتھے شاہ جی منڈے دا کم ویکھ ذرا، ایہہ منڈے دے کہندے جوانی ویکھ ذرا، ڈکیا کیہنوں آ۔ آہ ٹر پیا عبدالمنان وٹو، تیرے واسطے 500 روپیہ عبدالمنان وٹو ولوں۔ زندہ باد، زندہ باد، بہت شکریہ۔ کبڈی فیر پے گئی اودھرلے پاسے۔ جپھا اودھرلے پاسے، ایتھے کیہڑا چار جاپھیاں دے وچوں لگدا منڈا۔ ایہہ چار جاپھیاں دے وچ کہندے کاشی پیپے نوں ذمہ داری دتی آ۔ ایتھے چار جاپھی آ، ایہہ کیہڑے منڈے نوں ماردا ٹچ؟ 2 نمبر توں فیر کاشی۔ ایہہ آ کاشی پیپا رحمے شاہ والا۔ ایہہ استاد رانا امجد جتھوں دا آرمی والا، اوہدے پنڈ والا۔ ایہہ رحمہ شاہ کہندے 452 پنڈ۔ ایہہ نینی گجر دا یار، پالی گجر دا یار۔ اودھرلے پاسے فیر نمبر دا وادھا کر گیا آ۔ ایہہ نمبر دوجے ہاف دے وچ فیر پہلا جپھا مار چکیا ایدھرلے پاسے کاشی۔ چل بئی، آ گیا شاہ زیب۔ ایہہ منڈے دے سٹ وی لگی سی، لیکن پنڈ 71 واسطے کہندے کھیڈدا وا۔ ایہہ کہندے اج 71 دی پگ دا مسئلہ بن گیا۔ ایہہ کبڈیاں تاں پاؤندا پیا منڈا۔ اودھر مانی جٹ، ایدھر کاشی قصائی، ایہہ پیر تے پھڑ لوے، چھڈدا کوئی نہیں۔ خوشی، اودھرلے پاسے لگا منڈا خوشی گجر، لیکن نمبر شاہ زیب دا۔ چل وی وقاص گل، اپنا ورثہ بھلوانی اے تاں بچدا۔ کنج جاندی آ گڈی نوں دیکھیے جے، منزل ایویں نہیں کدی وی ہتھ آؤندی۔ نکلی ٹیشنوں گڈی نوں ویکھیے جے۔ آ گیا منڈا وقاص گل۔ وقاص گل نوں کیہڑا منڈا لگدا؟ کاشی لگ گئی، کاشی پیپا۔ ایہہ کاشی پیپے نے ویسے ای نال کھلارے آ تن جنے، پر جپھے سارے آپ ای لاؤنے آ نے، نینی گجر دے یار نے۔ آ لا کے سٹیا، نمبر ہو گیا جی وقاص گل دا۔ آ گیا منڈا سمریر رندھاوا فیر۔ ایہہ ڈبل، ڈبل پا کے کہندے ایتھے جپھے دی لوڑ سیگی تاں ڈبل پئے آ۔ چل وی آ گیا فیر وقاص ایدھرلے پاسے تے فیر ڈبل۔ ایہہ ڈبل تے ڈبل کبڈی پیندی جاندی آ بئی۔ کہندا مسئلہ جت دا بن گیا اے۔ او سوہنیا دو دو کوڈیاں، او ہیریا دو دو کبڈیاں پا دے۔ آ وقاص گل، آ لا کے سٹدا منڈا فیر۔ ایہہ پینتھرا پورا، ایہہ چمبڑدا منڈا نکل نکل کے منگی خان پٹھان وانگوں، ایہہ پٹھان وانگوں لگدا، پر گل تگڑا، ٹیکنیک پوری آ۔ استاد برہان لکھنا ایتھے، ہر ایتھے استاد سلیم کولے آ کے پوائنٹ لیندا، لیکن نمبر جاپھی دا ہویا جی۔ پوائنٹ جاپھی دا، پوائنٹ جاپھی دا جی۔ سمریز آ گیا فیر۔ چل وے سمریز، اودھر وقاص نے پاؤنیاں ساریاں، ایدھر توں پاؤنیاں، ایس توں بعد جیہڑیاں رہ گئیاں۔ آ جیو شہزادیا، آ جیو شہزادیا، اس منڈے دا اخیر کر دتی اے۔ قسم لگے، ہار جت گراؤنڈ دا حصہ وا عبدالمنان وٹو، لیکن اس منڈے نے سواد پورے دتے آ۔ دو ای ہتھ لگیا وا تے دونے ای جپھے مار چھڈے آ نکے منڈے نے۔ لو کبڈی اودھرلے پاسے فیر پے گئی آ۔ ایہہ چل شیرا، پا کبڈی، بول دتا دھاوا۔ چل وئی، ایس ٹائم پتلا پتنگ سریر، چھانواں گھرواں سریر، اڑ جڑ جو کردی جوانی، پھڑی کھچ، لپٹ گیا نال، چیمے ٹائم تے ڈنڈے نوں پھڑ گیا، جھوٹ گیا نال۔ عدنان باٹھ دی وسل دسو گے۔ ایتھے فیر نمبر، ایتھے آ شہزادیا، نمبر جاپھی، نمبر ریڈر دا جی۔ بچ تے گیا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، مل لا، مل لا، مل لا تتے دائی۔ چل وی کبڈی پے گئی اودھرلے پاسے شاہ زیب دی، شاہ زیب دی۔ اور عارف ساؤنڈ والا بھرا وی اج اخیری کری کھڑا بھائی، اپنا علاقہ وا نا، اپنی مٹی ہر بندے نوں پیاری آ۔ اپنے علاقے دے وچ ساؤنڈ لایا وا عارف ساؤنڈ والے بھرا نے، اج دھن دھانی کرا دتی آ۔ ادھرلے پاسے شاہ زیب، چل وی خوشی، اگے مانی جٹ لگا ای، مانی جٹ 88 والا۔ ایڈے وڈے بندے نوں ہتھ سوکھا پینا کتے۔ نمبر تے شاہ زیب دا۔ کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ آ گیا۔ ادھرلے پاسے آ گیا منڈا وقاص گل۔ چل وی گلا، پا کبڈی میدانے۔ کہندا سجدی پڑ وچکار کبڈی، تولدی جواناں دے ہے بھار کبڈی، دلاں چ ودھاؤندی ہے پیار کبڈی، اور ساڈے سارے کھیڈدے یار کبڈی۔ آ منڈا فیر لگ گیا آ۔ ادھرلے پاسے فیر لیڈ کردا زین فیضان کہندے آ۔ ایہہ آ منڈا فیضان، فیضان جگو۔ فیضان جگو نے وڑیچاں دے وچ جیہڑا کہ پولے والیاں نے میچ کرایا سی، اوہدے وچ وی بڑے جپھے پھیرے سی۔ ادھرلے پاسے سمریز آ گیا فیر۔ خوشی، آہ جوڑ چاہندی سی دنیا کہ آہ جوڑ بن جے تے دیکھیے، لیکن لاہ کے سٹیا جیویں پٹھان ٹرک توں بکسا لاہ کے سٹدا۔ نمبر اس ٹائم سمریز رندھاوے دا ہویا جی، نمبر سمریز رندھاوے دا۔ اور سارے ویرے صبح انشاءاللہ ٹائم نال اپڑیو، بہت تگڑا فائنل میچ ہونا آ، جیہدے فائنل دے مہمان خصوصی ہونے جناب تنزیل مختار گجر صاحب، چوہدری تنزیل مختار گجر صاحب یوکے والے، جنہاں نے فائنل دے وچ ساڈے مہمان خصوصی بننا اے۔ اور اوہناں دے نال نال چوہدری ساجد صدیق گجر صاحب، محترم جناب رانا محمد عارف صاحب دبئی والے، جنہاں نے ساری ٹیم نوں کٹ دتی آ۔ انشاءاللہ صبح ہون گے ساڈے مہمان خصوصی۔ چل وی سمریز آ گیا فیر، سمریز میدان دے وچ آ۔ خوشی، اوہ کم نہیں کیتا جیہڑے خوشی کردا ہوندا توں کم۔ جیہڑے کم توں کردا وا نا، اوہ نہیں کیتا اج کوئی وی۔ آہ لگ گئی خوشی فیر اک بلیک اینڈ وائٹ کبڈی۔ سمریز رندھاوا۔ شہزادیا گجرا، دیکھ منڈے دیاں کٹاں۔ آ جاندا ای فیر اک واری، نمبر ہو گیا جی اس ٹائم سمریز دا۔ سمریز، اوہ چاچے کول پچھوں پیسے پھڑ، تیرے واسطے 1000 روپیہ ای۔ چلو ٹرے تاں ہے نا بندے، جداں وی ٹرے آ، پیسے دینے چاہیدے۔ گراؤنڈ دے وچ نکی نکی سپورٹ کیتی، پلیئراں دی وڈی سپورٹ ہو جاندی آ۔ اودھرلے پاسے فیر کبڈی ڈبل ٹچ دی منگ کیتی اے، نمبر ہو گیا جی ڈبل ٹچ۔ نمبر اس ٹائم ہو گیا جی ریڈر دے کھاتے، نمبر 388 گاہبے دا۔ آ گئے شاہ زیب۔ اگے عبدالمنان وٹو دے چار کندھاں کھڑیاں ای، چار جاپھی کھڑے استاد قیصر جٹ 88 والے دے، 88 والے قیصر جٹ دیاں چار کندھاں۔ اگے مانی جٹ، اگے ہو گیا جی خوشی گجر، اگے کاشی قصائی تے اگے کہندے ایکم کھڑا استاد قیصر جٹ دا۔ ایکم کوئی دنیا کہندی، کوئی مچھو کہندی اے۔ اور ادھرلے پاسے مانی جٹ لگا ای، مانی جٹ، مانی جٹ لگا ای، لیکن نمبر ادھرلے پاسے شاہ زیب دا۔ چل وی وقاص گل۔ جناب ساڈے سٹیج تے تشریف فرما پیر سید اعجاز احمد شاہ جی، پیر سید شہزاد احمد شاہ صاحب، سالانہ عرس میلہ پیر سید ریاض احمد شاہ صاحب، اوہناں دے سالانہ عرس تے کبڈی دا دوجا سیمی فائنل میچ، 471 بمقابلہ 388 گاہبے۔ لو جی، نمبر فیر جاپھی دا، نمبر زبیر ملی دا۔ چل بئی سمریز، مانی جٹ لگ گئی، مانی جٹ نے پھڑ لیا گٹ۔ ایتھوں اگر کھچ نوں ہتھ پے گیا، فیر اوکھا ای جان دؤگا ایہہ منڈا۔ ایہہ آ مانی جٹ، 88 والا کپتان، 388 استاد بوٹے دی ٹیم دا کپتان، تاں ایہہ لیاقت دی ٹیم دا کپتان، تاں ایہہ شریف دی ٹیم دا تھم جاپھی۔ صدقے جاواں ایدھرلے پاسے جناب رانا مبشر بھاجی، حمزہ چہل صاحب، عبدالمنان وٹو، فیصل جٹ، شراج وٹو دی ٹیم دا نمبر ہویا جی 388 دا۔ کبڈی پاؤن واسطے اودھرلے پاسے فیر منڈا عبدالحئی راجہ آ گیا میدان دے وچ۔ آ جگو لگا اے، نکل کے لگیا جگو۔ ایہہ آ جگو، پالی گجر دا جگو، پالی گجر دا جگو۔ صدقے آ پٹاکے پوائے عبدالحئی راجے نے، نمبر ہو گیا جی 388 گاہبے دا۔ کنے منٹ رہندی کبڈی؟ 4 منٹ رہندی آ بھائی۔ غلام غوث کہندا بھائی منور، اک آخری آ جی، آخری، آخری آ جی، آخری۔ پالی گجر کہندا آخری کبڈی آ، اذاناں the time آ ویسے۔ البرکت سلیم کبڈی کلب والا استاد سلیم وی آیا، زندہ باد، گراؤنڈ آمد تے ویلکم جناب، بہت شکریہ استاد سلیم صاحب۔ کبڈی مک گئی۔ جاپھیاں نوں سواد ای ہن آیا تے کہندا کبڈی پوا ہن۔ قطر جت گئی آ، قطر جت گئی آ بھائی جی۔ صبح انشاءاللہ فائنل میچ ٹھیک 3 وجے، سارے بندے ایتھے آ جاؤ گراؤنڈے۔ 28 نمبر 71 دے، 23 نمبر 88 دے۔ اور صبح انشاءاللہ فائنل میچ آ تے آل اوپن کھیڈیا جاؤگا۔ سارے پریمی ٹائم نال گراؤنڈ